ایدھر آؤ یار وچ، تہاڈی مہربانی۔ لو جی، 29 منٹ ہو گئے نیں۔ آصف صاحب، سر آصف صاحب، مینوں پتہ اے تہاڈا چک نہیں، تہاڈا اورے 47 اے۔ کی اے؟ تہاڈا 47 اے، کیونکہ تسی اٹھ واری دے جیتو او۔ ایہناں نوں تسی وی آکھو، تہاڈے گوانڈھی نیں، ایہناں نوں آکھو او وچ آؤ۔ تہاڈی ذرا گل من لیندے، مہربانی کریو جے۔ میچ شروع کرائیے۔ انجینئر حاجی تنویر حسین صاحب، اوہناں دے ولوں 1000 روپے حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ جی، محبتاں دا تہہ دل توں شکریہ۔ اج بڑی دھند سی، موٹر وے تے چڑھیا نہیں گیا۔ مہربانی کرو بھاجی، مہربانی کرو۔ دونے ٹیماں آ جاؤ یار، تہاڈی مہربانی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بھائی مہربانی کرو، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ۔ سدا نہیں جوانی دے رنگ رہنے، کریں مان نہ چہرے تے سجیاں دا۔ بہادری سمجھ برائی نوں ظاہر کرنا، ایہہ کم نہیں عقل سچجیاں دا۔ او تیرے عیباں تے پایا جے رب پردہ، پول نہ پھولیں عیباں کجیاں دا۔ اس گل دا سہاگ دھیان رکھیں، پچھا نہیں چنگا اگے بھجیاں دا۔ جی حاجی عبدالرشید صاحب، ساڈے بزرگ، اوہناں دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی برائے نام سر، شکریہ، مہربانی۔ حاجی عبدالرشید صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ میں ترلا کر رہیا کہ ٹیماں دوویں آ جاؤ، مہربانی کرو، آ جاؤ۔ کتا نفس دا ددھ ایمان چٹے، اندر کول جے سائیں نہ کھلا ہووے، اوس جنس تائیں وٹا لگ جاندا، جیہدے وچ کجھ کھوٹ دا رلا ہووے۔ تے پاکاں نال جس واسطہ پا لیا، اوہدے ہتھ وجود دی کلا ہووے۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، او میری گل سمجھیں، تیرا بھلا ہووے، میری گل سمجھیں، تیرا بھلا ہووے۔ مہربانی کرو، دونے ٹیماں آ جاؤ۔ جنہاں لالاں دی جان پچھان کرنی، پہلاں پتھراں دا کاروبار کردے۔ جھولی پھلاں دی بھرن دی طلب جنہاں، پہلاں خاراں دی قلم تیار کردے۔ کارواں پچھے جنہاں سفر کرنے، پیدا واسطہ نال قطار کردے۔ ملنا رب نوں جنہاں سردار سائیاں، اوئے اوہدے بندیاں نال پیار کردے، اوہدے بندیاں نال پیار کردے۔ پیدا پختگی کر ایمان اندر، تیرا کفر نال گھول وی ہو سکدا اے۔ پہلے بول زبان تے تولیا کر، کوئی خودی دا بول وی ہو سکدا اے۔ تقدیر چاہوے تے سنگِ غرور تیرا نال ٹھوکراں گول وی ہو سکدا اے۔ بن سکدا تخت دا عدل تختہ، تے ایہہ تاج کشکول وی ہو سکدا اے، ایہہ تاج کشکول وی ہو سکدا اے۔ جیکر شام دا نہ وجود ہوندا، کتھوں سجھ دی چمک سویریاں دی؟ چانن اتے جو روپ اے چاننے دا، مہربانی اے خاص ہنیریاں دی۔ تے جدوں حد ویرانے دا خوف ہووے، رونق سجدی وسدے ڈیریاں دی۔ ہوندے نیک نہ جے سردار سائیاں، کتھے جھال ہوندی عیباں میریاں دی۔ ستا اٹھ کے کوئی نہیں خوش ہوندا، بڑے ستے جگا کے ویکھیا اے۔ کتے جیہا نہیں وفادار کوئی، ٹکر سکا وی پا کے ویکھیا اے۔ او در مالک دا کدے وی نہیں چھڈدا، بڑی وار تراہ کے ویکھیا اے۔ طوطا جدوں وی چھڈیے اڈ جاندا، کئیاں چوریاں پا کے ویکھیا اے۔ ڈنگ مارنوں کدی نہیں سپ رہندا، کئیاں ددھ پیا کے ویکھیا اے۔ بنا مطلبوں کوئی نہیں یار بندا، او بڑے یار بنا کے ویکھیا اے۔ واہ واہ کر کے سارے ٹر جاندے، بڑے گاؤن سنا کے ویکھیا اے۔ مزہ نہیں کوئی اللہ ہو دی تار والا، بڑے واجے وجا کے ویکھیا اے۔ مسجد آکھدے گھر رب دا اے، بڑی وار میں جا کے ویکھیا اے۔ مینوں کسے نہیں آکھیا آ بہہ جا، بڑے متھے گھسا کے ویکھیا اے۔ گھر رب دا مومن دا قلب ہوندا، جنے جنے وی جا کے ویکھیا اے۔ اوڑک چھڈنا جگ قصور مندا، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے، بڑی عمر ہنڈا کے ویکھیا اے۔ کہ دھوبی کول نہ جائیں تے کریں شکوہ، جامہ نہیں امید دا صاف ہویا۔ کیہڑے رب نوں لبھنا دس تے سہی، او جیہدے بندے دے پھریں خلاف ہویا۔ سونا حسن دا کدے نہ بنے زیور، مہربان نہیں جدوں صراف ہویا۔ ویری بندے دا دوست سردار سائیاں، او جرم اوس دا کدے نہیں معاف ہویا، قصور اوس دا کدے نہیں معاف ہویا۔ سپیشل ریفری وچ آئے نیں، اک واری تاڑی مار، تاڑی مار دیو۔ رب توں تھلے بعد وچ ایہی جج ہوندے نیں۔ ایہناں دیاں بڑیاں ذمہ داریاں ہوندیاں نیں۔ ایہناں نے بڑیاں، اوہ جیویں پنجابی چ نا دھکے کھانے پیندے نیں، بڑے دکھ سہنے پیندے نیں۔ فیصلہ بڑا سوچ سمجھ کے دینا پیندا اے۔ اللہ دی ذات نوں بالکل اپنے نال جاندیاں ہویاں کسے پلیئر دی کوئی رہی نہیں۔ ہمیشہ اللہ دے کولوں جھک کے دعا کر کے ایہناں نے ایہہ فیصلہ دینا ہوندا اے۔ سو میں ایہناں واسطے وی ایہہ دعا دا طلبگار ہاں کہ اللہ دی ذات ایہناں نوں ہمیشہ استقامت دے اور ہمیشہ ایہہ وسدے رہن۔ جناب میں ڈاکٹر امجد صاحب، اوہناں دے ولوں 500 روپیہ، حوصلہ افزائی برائے سر، شکریہ، مہربانی۔ بھائی تسی ٹیماں یار کی چاہندے جے؟ ڈاکٹر عفیف اللہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ 500 روپیہ حوصلہ افزائی برائے سر، thank you, مہربانی۔ بھائی ٹیماں، ہیلو، ایہہ کی کردے؟ ٹیلی فون اک دوجے دا سن نہیں۔ ہن دعا کر رہے نیں، میں صاف ویکھ رہیا۔ ہن دعا ہو رہی۔ 2 وج کے 36 منٹاں تے دعا۔ اودھروں اوہناں لایا میں ناگن توں سپیرا۔ ریسکیو 1122، اسی شکریہ ادا کرنے، مہربانی تہاڈے سارے عملے دا، افسران بالا، بڑی مہربانی جناب دا، شکریہ جی، زندہ باد جی۔ چوہدری محمد اکرم صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ اوہناں دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی، thank you, مہربانی۔ چوہدری محمد اکرم صاحب، thank you, مہربانی۔ لو جی، ٹیماں دونے ہی آ گئیاں، اچانک دونے آ گئیاں نیں۔ قہار جٹ صاحب ٹیم لے کے وچ میدان دے پجن گے اور دوئے پاسے ٹیم جیہڑی ہے جی بھائی فرزان صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you, مہربانی جناب۔ اوہناں دے ولوں وی ساڈے واسطے مان سیوا پجی، اسی جناب دا شکریہ ادا کرنے، مہربانی۔ لو جی، ٹیم دعا منگ کے فیر پراں ہی پھری جاندے نیں۔ کیہڑی دعا کیتی نیں وی پراں رہن؟ سہیل، آ جاؤ یار، آ جاؤ بھائی، آ جاؤ۔ لو جی، قہار جٹ ٹیم ماشاءاللہ آ گئی جی۔ شاہ صاحب ادھر آؤ۔ او ماشاءاللہ ٹیم آ گئی قہار جٹ، اک واری تاڑی مار دیو، تاڑی۔ ایہہ حسنین جٹ دی قیادت دے وچ ٹیم وچ ایہہ 4912 لائی جی ٹیم۔ عمیر جوڑا، احتشام جٹ، مزمل کمبوہ، رانا اکمل شہزاد فرام گوجرانوالہ، علی جٹ، رانا نومی تے کالی جٹ تے عامر تتلا صاحب، جنہاں نے اسلام آباد ٹیم کڈھنی۔ مرو تسی ایتھے۔ ہویا جو کر جی، ٹیم آئی جی وچ میدان دے۔ کبڈی جان پنجابیاں دے یوٹیوب چینل تے جیہڑے جیہڑے دوست ساڈے نال لائیو جڑے نیں، اسی تمام دوستاں دا تہہ دل توں شکریہ نیں۔ کیمرے دی اکھ دے وچ سو سارے کھڈاری کہ نکھڑے رنگ گلاباں ورگے، کوئی نہیں پت پنجاباں ورگے، سوکھی نہیں ایہہ کھیڈ لیاقت، شوق نیں ایہہ نواباں ورگے۔ لو ٹیم 28 گرل قہار جٹ دی ٹیم وی وچ میدان دے، جیہدے وچ جوڑا برادران اور مستنصر چیمے ورگے نامور کھڈاری اور بالی جٹ ورگے جی، سفیان چیتا سب توں پچھے، ایہہ سہیل سترانے ورگا لگدا اے کھڈاری سفیان چیتا۔ لو ٹیم وچ میدان دے اتر رہی اے 2811، 4912 اور 2811 دونے ٹیماں وچ میدان دے۔ سو اج ٹیکنیکل آفیشل دے وچ جیہڑے ساڈے تن دوست نیں، اوہناں نوں وی ساڈا کیمرہ زوم کر کے دکھائے گا عبدالواحد رندھاوا جی، اور نال نال اوہناں دے استاد غلام محمد عرف گامی بڑے منجھے ہوئے، اور نال نال دیکھیا جا رہیا اے فضلیا گجر، کسے تعارف دے محتاج نہیں، بڑا نام ہے، چھوٹی عمر دے وچ اللہ دی ذات نے بڑا مقام دتا اے۔ سو ایہہ تن ریفری اور ایہناں دا ساتھ دین گے مہر حفیظ الرحمن صاحب، جنہاں دیاں بڑیاں محبتاں، بڑا پیار اور ہمیشہ ایہناں کھڈاریاں نوں اپنے ویر، اپنے پتر، اپنے جوان سمجھدے ہوئے ایس ویلے وچ میدان دے۔ کجھ بہہ کے کول خوشامد کردے، پر غرضی ہون کمینے، کجھ بے پرواہ نہیں کول کھلوندے، پر ہوون یار نگینے۔ کوئل وانگ ہزار کوہاں تے اوہناں شوق وکھو وکھ سینے۔ ہاشم سجن کول ہمیشہ، کہ بھاویں وچھڑے ہون مہینے، بھاویں وچھڑے ہون مہینے۔ کہ تینوں میرے دکھ دی بھکھ اے، مینوں تیرے سکھ دی بھکھ اے۔ کل نوں بھاویں وات نہ پچھے، پتر دی ہر ککھ نوں بھکھ اے۔ ایہہ پتر سفیان چیتے ورگے، مستنصر چیمے ورگے، رانا اکمل شہزاد، جنہاں دا تعلق پنڈ لدھے والا چیمہ، تحصیل و ضلع وزیر آباد، استاد عدنان خورشید بھٹی، اوہناں دا تگڑا شاگرد ایس ویلے وچ میدان دے پرفارم کرن دے واسطے ساڈے اس گراؤنڈ دی بنیا زینت۔ اور نال نال ناصر بھٹی جی، جنہاں دا تعلق ایسے 13/11 چیچہ وطنی، 13/11 دے وچ سلطان گجر صاحب، بردر آف جناب چوہدری زمرد سلطان گجر صاحب، چوہدری احمد اعزاز گجر صاحب، چوہدری رحیب الرحمن گجر صاحب، اور اوہناں دے نال نال ساڈے ببر شیر ویر ڈاکٹر اورنگزیب گجر صاحب، اوہناں دا تہہ دل توں شکریہ ادا کرنے آں۔ رانا عبداللہ شمس یو کے والے، اوہناں دا بہت زیادہ شکریہ، مہربانی، بڑیاں محبتاں۔ اور شاہین آف پاکستان رانا علی شان، رانا غفران، جوڑا برادران، اک کبڈی دی بہت لمی اپنا لسٹ ہے جیہدے وچ کھڈاریاں نے پرفارم کیتا اپنے اپنے وقت دے وچ، اپنے اپنے دور دے وچ کبڈی نوں بھرپور طریقے دے نال پروموٹ کرن دے واسطے ساڈے پروموٹر اور کبڈی کھڈاریاں نے۔ جی، میچ جی، مہربانی، شکریہ جی۔ جی، پیارے تے ببر شیر ویر جناب شعیب صاحب پاک آرمی، اوہناں دے واسطے سپیشلی دوہڑا۔ ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکان آ۔ اللہ دتی اکھ پہچان آلی، لیندے سجن نوں سجن سجان آ۔ چلو نت نہیں درد ضرورت ویلے، بھائیوال دا رکھدے مان آ۔ شعیب صاحب، بیلی سدن تاں جتیاں ای نہیں پائیاں، اساں جمے ای بیلیاں کان آ۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، چار چار کھڈاری ادھر ادھر کھڑے کر لو جی، مہربانی۔ اج میلہ سالانہ عرس مبارک سید سبحان شاہ سرکار بخاری رحمت اللہ علیہ، حضرت بابا خوشی محمد سرکار، بابا جی بشیر احمد ملنگ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ سجادہ نشین دربار عالیہ جناب صوفی جمیل اختر قادری صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ لو جی، چار جاپھی ادھر اور دوئے پاسے وی چار جاپھی کھڑے کیتے جان گے۔ ایدھرلے پاسے چارے جاپھی جنہاں دا تعلق، جیہڑے کھیڈن گے 4912 دی ٹیم دے ولوں، اور دوئے پاسے قہار جٹ 2811 اوہناں دی ٹیم دے کھڈاری چڑھدے پاسے اج پرفارم کرن گے چارے جاپھی۔ سفیان چیتا اور ادھرلے پاسے چار جاپھی نیں۔ رانا اکمل شہزاد کبڈیاں پاؤن دے واسطے بالکل ریڈی۔ چار چار جاپھی، رب دے کولوں دعا منگدے ہوئے وی مالکا، جت ہار تاں نصیباں دی گل اے، پر سٹ پیڑ توں توں بچاؤنا اے، دکھ درداں توں توں بچاؤنا اے۔ کہ چار کریندے دو توں گئے آں، نالے چن دی لو توں گئے آں، پنڈ دا کچا گھر کی چھڈیا اے، مٹی دی خوشبو توں گئے آں، مٹی دی خوشبو توں گئے آں۔ لو، لنگھدے اج نوں کل بنانا چاہنا واں، جگ توں وکھری گل بنانا چاہنا واں۔ جتھے ماریاں کہی متھے ول آؤندی اے، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں، اس بنجر وچ ہل چلانا چاہنا واں۔ لو، انشاءاللہ تعالیٰ کل ساڈا انٹرنیشنل لیول the kabaddi دا میلہ ہووے گا، جیہدے وچ پاکستان دے تمام انٹرنیشنل کھڈاری پرفارم کرن گے۔ سو اک سیٹ دین گے استاد ابوبکر گجر کبڈی کلب 142، جنہاں دی سرپرستی کر رہے نیں حاجی چوہدری عبداللہ گجر 142، حال مقیم سعودی عرب، اور دوئے پاسے استاد نصیر۔ شیرا قادرآبادیہ، پاکستان آرمی آ دوئے پاسے اوہ پرفارم کرن گے۔ وڈے کلب انشاءاللہ تعالیٰ کل 25 دسمبر 2023 دن سوموار، اللہ دے حکم دے نال بڑا تگڑا کبڈی دا میلہ۔ اوہدے وچ ایہہ پہلے چار کلب، ایہناں دوناں دے وچ دو میچ ہوئے، سیمی فائنل کھیڈے جان گے۔ پہلا میچ تہاڈے سامنے، تہاڈیاں اکھاں دے سامنے، تہاڈیاں سماعتاں دے وچ، سنن دے وچ ہو رہیا اے۔ دونے ٹیماں وچ میدان دے نیں پرفارم کرن دے لئی، بالکل اک دوسرے دے اپر جھپٹن نوں، اپنے فٹ ورک نوں پدھرا کر کے اور اپنے آپ نوں بھرپور طریقے نال پرفارم کرن دے واسطے ساڈیاں دونے ٹیماں وچ میدان دے نیں۔ دونے کلب، دونے ٹاپ دے کھڈاری نیں دوناں سائیڈاں توں۔ بالی جٹ کبڈی دی لیگ دے اپر نشان دے اپر آیا اے کہ جتھے 20 فٹ۔ لؤ، پہلی کبڈی سید سبحان شاہ سرکار دے سالانہ عرس دے موقع تے ہون والا کبڈی دا میلہ، جیہدی پہلی کبڈی پاؤن دی آہ مہارت حاصل کیتی اے نوجوان، نام اے بالی جٹ، 13-11 ایل، چیچہ وطنی، چودھری بابر سلطان گجر صاحب، ڈاکٹر اورنگزیب گجر صاحب، اوہناں دا پینڈو منڈا آئے گا، کبڈی پائے گا۔ چودھری تجمل فاروق چیمہ صاحب، چودھری کاشف پرویا صاحب، اوہناں دا پینڈو منڈا، رانا اکمل شہزاد، پنڈ لدھے والا چیمہ، تحصیل و ضلع وزیر آباد۔ لؤ، آؤ، اک کنے تے ہتھ لایا منڈے نے۔ اج لاٹاں دی دھرتی تے بورے والا توں لائیو کوریج واسطے کبڈی جان پنجابیاں تے ساڈے کیمرہ مین کہ تلیاں تے اسمان دھرن نوں کیہدا جی نہیں کردا، ویہڑا خوشیاں نال بھرن نوں کیہدا جی نہیں کردا۔ آؤ کھبے پٹ تے ماری کھبی تھاپی، آؤ منڈا تر پیا، آؤ سامنے چار جاپھیاں دے نال پوری زور ازمائی ہووے گی۔ ڈبل ٹچ دا اشارہ، عبدالواحد رندھاوا جی، نمبر دسیا اے کہ نمبر ہو گیا 28-11 دی ٹیم دے حصے۔ چل وئی منڈیا، آ چھانٹواں سریر منڈے دا دیکھاں گے، بالکل ایداں دے کھڈاری ہونے چاہیدے نیں۔ لؤ رانا نومی، راجپوتاں دے پت، پہلا رانا اکمل شہزاد، دوئے پاسے رانا نومی کبڈی پا رہیا اے کہ شکلاں خطو خال گواچے، سفنے اکھ دے نال گواچے، پل دا ہاسا لبھدے ارشد، خبرے کنے سال گواچے۔ لؤ خوشیاں ونڈدے ہوئے سید سبحان شاہ سرکار دے سالانہ عرس دے موقع تے کہ رانا نومی کبڈی پا کے نکلنا چاہندا اے، پر ادھرلے پاسے لؤ بلالی ست والا تگڑا جپھا کر کے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا 28-11 دی ٹیم دے واسطے جی۔ لؤ بھاولی جٹ نے نمبر دا کیتا وادھا۔ میں نئیں بس تیرے تک سی، لذت گڑ دے پوڑے والی، دکھاں نے انج جھوٹے دتے، بھل گئی شکل بھنگوڑے والی۔ کہ نام ہے بالی، آئے ہائے، اودھر بھاولی جٹ، ایدھر بالی جٹ، نمبر 28-11 ٹیم دے واسطے اک پوائنٹ ہور جڑیا اے۔ ساڈے پوائنٹ پوزیشن ایداں اے کہ 49-12 ایل اک پوائنٹ دے نال ساڈے سکور بورڈ دے اپر سجایا ہویا اے۔ اور دوئے پاسے آ دیکھنا اے 4 نمبر، نمبر کبڈی فیر دیکھاں گے۔ آہ منڈا کہندے وڈے اعتماد دے نال کبڈی پاؤندا ہویا۔ لؤ لگا مستنصر چیمہ، ہک ڈھاہی اے منڈے نے۔ آئے ہائے، ہک ڈھاہ کے کئی طوفان ڈکے، کئی جند تے بھاجڑاں جھلیاں، چیمے توں نکلنا۔ رانا اکمل اک واری سٹیج والی سائیڈ تے آئے، اک واری تاڑی مارو یار، تاڑی مار دیو بھائی، بلے بلے کراتی پھڑ کے منڈے نے۔ آؤ دیکھو سامنے ساڈے اشفاق ملنگ صاحب ولوں اس نوجوان دی حوصلہ افزائی سٹیج تے، بابا جی ساڈے صوفی جمیل اختر صاحب ولوں حوصلہ افزائی۔ لؤ آپاں کبڈی دے میدان دے وچ رہواں گے۔ آؤ سامنے سفیان چیتا، آؤ جہانیاں منڈی والا منڈا ویر ویر کے وارے کردا اے اپنے زور دے نال، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دا، پوائنٹ ہو گیا قہار جٹ 28-11 دا۔ لؤ نومی، رانا نومی۔ حسنین جٹ، چل وئی منڈیا، حسنین جٹ۔ ایدھر دیکھاں گے سر مظہر فرید گجر صاحب، ایدھر کبڈی دیکھن والی آ گئی اے۔ آؤ کیا بات اے، لؤ حسنین جٹ نمبر دا کیتا وادھا۔ اک حسنین جٹ کتھوں دا؟ ساہیوال دی دھرتی دا منڈا جیہڑا۔ آؤ دیکھنا بالی جٹ۔ تمنا، حسن، جذبہ، جوش، الفت ہے، جوانی ہے، یہ سب کچھ ہے بجا، لیکن بالآخر موت آنی ہے۔ بالآخر ساڈے مزمل بوٹے ورگے سانوں چھڈ کے اگلا جہان سدھار چکے نیں۔ اور ساڈے شکیل جٹ ورگے، اور جنہاں دے سوہنے چہرے ساڈے اکھاں توں اوہلے نہیں ہو رہے۔ لؤ نواز ماجو ورگے، تجمل باجوے ورگے۔ کبڈی اودھرلے پاسے فیر آیا نومی جٹ، 4912 دی ٹیم دا کھڈاری۔ اودھرلے پاسے 4912 دی ٹیم دے نمبر تن ہو چکے نیں۔ آہ دیکھنا منڈا، آؤ کہندے مستنصر چیمہ، منڈا بہاولپوریا۔ انٹرنیشنل لیول دی کبڈی ہو رہی اے، ایتھے دھون تے ہتھ رکھ کے ملن دی کوشش نہیں کرنی۔ ایہہ پنڈ پاناں والے کھوکھے تے لڑائی نہیں ہو رہی کہ دھون جداں مرضی ملی جائے، کبڈی اے جی۔ اک واری تاڑی مارو جی، پورے چک واسطے، لاٹاں واسطے تاڑی مار دیو۔ سو ایہدے نال نال میں ندیم سویٹ اینڈ بیکر دلن بنگلہ، اوہناں دا وی شکریہ ادا کردا۔ پہلوان ندیم صاحب اور ساڈے محبوب ویر اور ساڈے عامر خان جی، اوہناں دا شکریہ، مہربانی۔ کبڈی پا رہیا سامنے آہ نوجوان، کہندے ماجد گجر سعودیہ دے وچ بیٹھ کے کبڈی نوں انجوائے کر رہیا اے۔ لالا بلال جی، آہ منڈا سفیان چیتا کبڈی پا رہیا اے اپنا پنجاب کبڈی۔ او چیتا لاہ لاہ کے سٹدا اے، نمبر کردا اے اٹھواں نمبر اپنی ٹیم دے حصے، 4912 نمبر 3 اور دوئے پاسے 3811 دی ٹیم دے نمبر 8۔ مقابلہ بڑا سخت ہو رہیا اے۔ چل بئی منڈیا، بوہڑاں ورگی چھاں ہوندی اے، جد تک ویہڑے ماں ہوندی اے۔ اودھرلے پاسے آؤ منڈا کہندے جپھا پکا کر چکیا اے، ہن ایتھوں نکلنا مشکل اے۔ پر جدوں کہندے 2020 ورلڈ کپ دے وچ انگلینڈ دی ٹیم دا ایہہ کھڈاری بنیا سی، اودوں انڈیا دے کھڈاری دے کولوں ایسے میدان دے وچ ایسے سٹائل دے نال نکلن والا ایہہ کھڈاری۔ لیکن اج وڈا جپھا بھاولی جٹ، جیہنے ست والے نے جپھا کیتا اے۔ افضال احمد کبڈی کمنٹیٹر اس نوجوان دا نام بڑے پیار دے نال لیندے نیں۔ لؤ ایدھرلے پاسے فیر بالی جٹ دی کبڈی دے نال جڑاں گے کہ بوری مجھ دا پیندا جے ددھ شام سویرے کڑھیا ہویا، سوہنے دیس پنجاب دا منڈا ویکھ جوانی چڑھیا ہویا۔ لؤ کہندے ساڈے منڈے پھڑو، اسیں نہ پھڑیے، ایداں نہیں ہونا۔ نمبر ہو گیا جاپھی دا، نمبر 4912L دی ٹیم دا چوتھا نمبر جڑ چکیا اے۔ چل بئی منڈیا، کہ چار چفیرے فصلاں مترو، وچ میدان کبڈی دا۔ آہ منڈا کہندے حسنین جٹ کبڈی پاوے گا۔ قیصر گجر، سویا منڈی بہاؤالدین والا، اوہ سٹائل دی کبڈی پاؤندا اے اور پچھے پچھے ہوندا اے۔ ہلکا جیہا چہرے دے اپر مسکان اے۔ صوفی جمیل اختر قادری صاحب، جناب بابا جی ممتاز صاحب ساڈے سٹیج دی زینت نیں۔ اور جناب، آئے ہائے، جھکانی دتی منڈے نے، دھکا ماریا ہندے دے لاگے، نمبر ریڈر دا۔ آئے ہائے، علموں باجھ کرے فقیری، کافر مرے دیوانہ ہو۔ کل استاد ابوبکر گجر کبڈی کلب اور استاد نصیر شیرا کبڈی کلب قادر آبادیہ، انشاءاللہ تعالیٰ کل آل اوپن کبڈی میچ ہووے گا۔ دونے ٹیماں اگلیاں آ جاؤ۔ 4712L۔ جی جی، جنہاں نوں کبڈی دی چس آ رہی، تاڑی مار دیو اک واری، تاڑی مار۔ اچھا، لاٹاں دے میلے تے کوئی بندہ وی کنجوس نہیں سدیا، تاڑی والے وی بندے سخی سد لین۔ آہ دیکھ، آؤ دیکھ، نمبر جاپھی دا، کیونکہ پچھوں ٹچ ہویا اے۔ بھاولی جٹ ماردا چھالاں، آؤ باہاں پھلاؤندا اے منڈا۔ اپنے وڈے تجربے دے نال، اپنے علم دے نال، اپنی جاچ دے نال اپنے استاد دا نام روشن کر رہیا اے۔ چل وی منڈیا، ایدھرلے پاسے کہ نام اے کی؟ سفیان چیتا، جمے سورمے پت پنجابناں نے، ہتھ شیر دی مچھ نوں پاؤن والے، ہاری ساری نہ ایہناں دے نال ہنڈے، اڈی مار کے دھرتی ہلاؤن والے، اڈی مار کے دھرتی ہلاؤن والی گل۔ آہ دیکھنا اے کہ سامنے پھڑ لین دی کوشش، منڈے نے پریس ماریا اے رانے علی پسرور والے وانگوں، پر آہ دیکھ، آؤ کہندے کہاؤندے منڈے، کہندے بھئی کھلے ہتھ نہ مار پت، سامنے آ۔ چل وے منڈیا، ایدھرلے پاسے حسنین جٹ اگلی کبڈی پاوے گا۔ پٹ پنجابی شیراں دے، جیوں ویلنے دیاں لٹھاں، پی بدام دے گھوٹے، ایہہ ٹپ جان وڈیاں وٹاں، اوہناں وچ میدان دے کٹیا، جنہاں سہیاں سٹاں۔ او بے مرشدے تاں لبھدے پھردے، میں کدھر نوں نٹھاں۔ آہ دیکھ، آہ پھڑیا ہویا گٹا، چکی ہوئی لت، کھچ پٹی اور نال ہی سینے دے نال لائی۔ نمبر ہو گیا قہار جٹ، 28-11 واسطے اک نمبر دا کیتا وادھا۔ بھائی جاپھی سٹیج والی سائیڈ تے وی آوے۔ جاپھی سٹیج تے آوے، بالی جٹ کبڈی پاوے گا۔ چل بئی منڈیا، 5-13 دا چلدا ہے مقابلہ۔ جی آہ دیکھنا اے، گٹ پھڑ کے نال لاؤن دی کوشش، بالی جٹ، آؤ 13 والا، آؤ چودھری بابر سلطان گجر صاحب، آہ منڈے دی کبڈی دیکھنی اے۔ نمبر ہو گیا 13 والے شہزادے دا، ایہہ 14واں نمبر جوڑ دتا اے۔ اوہنے کہیا 13 میرا چک اے، 14 نال دا چک اے، 14 نمبر ہو گیا۔ آ دوئے پاسے پنج نمبر نیں، کبڈی نیو انٹری منڈا سہیل آیا اے اگلی کبڈی پاؤن دے واسطے۔ آہ دیکھ، واہ، لاگوں ہی نٹھ گیا اے۔ ایہہ چھیواں نمبر جوڑ دتا اے۔ چل بئی منڈیا، فیر کبڈی دیکھاں گے۔ قادر مطلق جو ذات نہیں ڈگن دیندی، اتے رکھاں دے ستے پرندیاں نوں، پالن ہار اوہ چنگیاں مندیاں دا، جیہڑا پالدا جنگلی درندیاں نوں، جیہڑا پالدا اے جنگلی درندیاں نوں۔ کبڈی فیر اودھرلے پاسے جوڑا برادران، اوہناں نے کہیا بئی سانوں وی کجھ کرنا پینا اے، ساڈا وی 28-11 چک اے، ساڈا وی پنڈ 28-11 اے۔ انجینئر تنویر حسین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اشفاق احمد ملنگ صاحب اپنی خوبصورت کبڈی نوں انجوائے کردے ہوئے۔ لؤ، لاٹاں دا میلہ بھریا ہویا کہ میدان۔ سامنے آیا مستنصر چیمہ، نمبر ریڈر دا ہویا اے، پیر باہر ہویا۔ انٹرنیشنل ریفری فضل حق گجر نے دسیا کہ نمبر ہو گیا ریڈر the, number ہو گیا اے۔ ایس ویلے ستواں نمبر 4912 دی ٹیم دا، استاد شہادے دی ٹیم دا ہویا جی۔ چل وئی منڈیا، اودھرلے پاسے کبڈی فیر سفیان چیتا۔ میرے تک پانی پہنچاؤ۔ سفیان چیتے دی کبڈی۔ ایدھرلے بنے، او بلے، آہ دیکھ سفیان چیتا، پر کہندے اک واری لک کلاوا بھریا گیا سی، بغلاں چ بغلاں پے گئیاں۔ جھکانی منڈا اپنے آپ نوں بچاؤندا اے، بہت سوہنا پریس مار کے نمبر دا کیتا وادھا۔ سفیان چیتا، اک پوائنٹ اک واری فیر اپنی ٹیم 28-11 دی ٹیم دے واسطے۔ لؤ حسنین جٹ، پریس مار کے بچایا اپنے آپ نوں، گٹ پھڑیا اے، گٹ پھڑ کے کوشش کیتی چھڈاؤن دی۔ آؤ تے اک زور لگ گیا۔ آؤ بلے، منڈا اٹھیا اے۔ ایتھے پت سکنٹاں دے رولے ہوندے۔ تاڑی مارو یار، تاڑی مار دو اک واری۔ جی، بس اوہ کھلو، کھلو، سارے ہی باہر آ جاؤ۔ جی، نمبر ہو گیا ریڈر دا، نمبر ہو گیا ریڈر دا۔ تاڑی مار دو، تاڑی مار دو۔ جی، ایہہ کدی کدی ایداں ہو جاندا اے۔ جیون لائی لگ زمانہ منگدا اے، گھر گھر لگی اگ زمانہ منگدا اے۔ پیراں تھلے رول کے عزت دوجے دی، عزتاں والی اگ زمانہ منگدا اے۔ لؤ کہندے ٹائم آؤٹ نہ لوو، قہار جٹ صاحب نے کہیا نمبر ایہناں نوں دے دو، تاڑی مار دو۔ بڑا اچھا فیصلہ یار بھائی، کیا بات اے۔ ایہہ جے محبت، ایہہ جے پیار۔ جی، نمبر جاپھی دا جی، نمبر جاپھی نوں دتا گیا، کوئی گل نہیں۔ لؤ جی، کبڈی اگلی فیر دیکھاں گے۔ ایدھرلے پاسے ریڈر۔ آئے ہائے ہائے، آہ دیکھ، او بھاولی جٹ کہندا پچھلے بدلے تے میں پدھرے کر لاں گا، رولا ای کوئی نہیں۔ اوہ جیہڑا نمبر گیا میں لے لواں گا، میں جٹاں دا پت آں، مینوں سمجھ بڑی اے۔ او میں جاچ نال وی کم کردا۔ ایدھر گل تاں سن، مٹھا پے۔ چلو جی، تاڑی مار دو بھاولی پت۔ تے میرا دل کردا کہ توں وی سٹیج تے آویں۔ اک واری سٹیج والی سائیڈ تے آؤنا اے۔ کدی کدی کسے نوں بلاؤنا ہوندا اے، پر جیہڑا اچھا پرفارم کرے، جیہدے جپھے دا، جیہدی کبڈی دا جواب نہ ہووے، اوہنوں سدی دا اک واری۔ چل بھائی۔ لو ایدھرلے پاسے کبڈی فیر۔ آئے ہائے ہائے، آہ کہندے آ منڈے دا نام جوڑا برادران۔ ایہہ دو ویر نیں، 28/11 دی ٹیم دے کھڈاری، دونے سکے ویر جوڑا۔ او ہن تاں نہیں کسے سٹیا؟ لو غلام شبیر گجر۔ او کبڈی سامنے تاں پاؤ پت، کی بن گیا؟ سامنے آؤ۔ لو کبڈی ایدھرلے پاسے۔ آہ کہندے نوجوان فیر اپنا رانا اکمل شہزاد، چودھری کاشف پرویا صاحب اوہناں دا پینڈو، استاد عامر تتلا صاحب، ایدھر دیکھنا اے۔ آ چاچ پوری تاڑی مار دیو تاڑی۔ بھائی واہ واہ، ایہہ ہے رانا اکمل شہزاد، نمبر دا کیتا وادھا۔ جد کردے او حد کردے او، حد اوقاتوں ودھ کردے او، او چھاں دینا ہی بھل جاندے او، اینا اچا قد کردے او۔ سفیان چیتا، کسے نوں پونی، کسے نوں بھورا، او کنج دا بھلیو ادھ کردے او۔ او ماڑے کیتی ایسے لئی نا، او چنگی گل نوں رد کردے او، چنگی گل نوں رد کردے او۔ لو پوائنٹ، ڈبل ٹچ، نمبر ہو گیا حسنین جٹ دا۔ واہ واہ، چہرے دے اپر مسکان ہے۔ 20-5، 20 دا پورا میچ ہووے گا۔ کبڈی تگڑی ہو رہی ہے۔ بالی جٹ 13/11 والا، چودھری بابر سلطان گجر صاحب دا پینڈو منڈا اور ڈاکٹر اورنگزیب گجر صاحب دا پینڈو منڈا اور رانا عبداللہ شمس یو کے دے وچ بہہ کے کبڈی پروموٹر، کبڈی پروموشن کرن والے ساڈے ویر۔ اج لاٹاں دی دھرتی دے منڈے نے کبڈی پائی۔ آؤ گیا، لت چھڈائی، پہلے اپنی دھون توں لت بچائی ہے اور نمبر ہو گیا ریڈر دا۔ پہلے ہاف دا چلدا ہویا کھیڈ، نمبر 11-20 دا چلدا ہویا مقابلہ، 11 اور 20 چلدا ہویا مقابلہ۔ لو ایدھرلے پاسے رانا اکمل، رانا اکمل شہزاد تے چیمہ لگا ای۔ او چیمہ تے رانا، رانا تے چیمہ، اور رانا چھٹ گیا۔ تاڑی مارو، تاڑی مار دیو، کہندے نہیں۔ ایدھر آ بئی رانا۔ آئے ہائے، بلے میں بدلے لاہ لینا۔ اوئے سانوں لوکی راجپوت کہندے نیں، ایہہ تسیں جاندے ہووو گے۔ بھکھے ہون کٹدے بڑے، رجے ہون لٹدے۔ آہا، چلو جی، ایدھرلے پاسے کبڈی فیر غلام شبیر گجر دی پیندی ہے۔ بلے بلے کراتی پھڑ کے سٹیج تے ایہناں مہماناں نے، ایہناں جواناں دی بھرپور حوصلہ افزائی۔ صوفی جمیل اختر صاحب، بڑی مہربانی ساڈے بابا جی۔ لو ڈبل ٹچ، نمبر ہو گیا 28/11 دی ٹیم دا۔ ایہہ کھڈاری ویر ویر کے وارے کردا ہے غلام شبیر گجر، نمبر دا کیتا وادھا۔ چل بئی سوہنیا۔ ایں بخت تے مان وراثت کائی نوں، کر مان نہ گھنیاں باہیں دا۔ گڈے ضد توں چڑھے وت ٹٹ ویندے، لگے جوں جوں زور ہوائیں۔ ہوائی آئی، شوقین ہے سجن جپائیں دا۔ اوئے گھوڑے نسلی پال کے پیڑ چ گھتیے، او وی ناں کڈھوائیندا سائیں دا۔ آئے بھاولی جٹ، او بھاولی جٹ۔ نمبر ریڈر دا۔ امیر جوڑا، او بلے بھائی، مہری جوڑا وی کمال کری جاندا ہے۔ اج تے وڈے وڈے کبڈی کھڈاری پرفارم کر رہے نیں۔ چل بھئی منڈیا۔ آ دیکھ، ایدھر دیکھنا ہے۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جے ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازم ہے، ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہ سکدے، اور جدوں ست تقدیر چا مارے۔ انج جیویے درد جے مر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ بابا جی بڑی مہربانی، بہت شکریہ۔ بابا رضا شاہ جی، بہت thank you G, welcome جی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ عبدالجبار صاحب دے ولوں 500 روپیہ حوصلہ افزائی، بہت شکریہ، مہربانی، thank you. محبتاں دا۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جے ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازم ہے، ڈنگ خلق دے نال گزارے۔ لقمان دے پتر وی بچ نہ سکدے، جدوں ست تقدیر چا مارے۔ انج جیویے درد جے مر گیاں وی، کوئی بشر نہ یاد وسارے۔ مہربانی، شکریہ جناب۔ بھائی حفیظ۔ حفیظ مہر صاحب، اوہناں دے ولوں اج دیاں دوناں ٹیماں دی آمد تے اچھا پرفارم کرن دے مبلغ 1000 روپے حوصلہ افزائی۔ دوسرے ہاف دی پہلی کبڈی، رب دے کولوں دعا تے معافی منگدا ہویا رانا اکمل شہزاد، پنڈ لدھے والا چیمہ، وزیر آباد، ڈسٹرکٹ گوجرانوالہ، ایدھرلے پاسے کبڈی پا رہیا اے کہ عدنان خورشید بھٹی صاحب ساڈے بیلجیم والے انٹرنیشنل کبڈی پروموٹر، اوہناں دا شاگرد منڈا اگے ودھ کے کبڈی پا رہیا اے۔ چل بئی سوہنیا، او کھلو، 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 سارے ای لگ گئے، سارے ای لگ جاؤ۔ تاڑی مارو، تاڑی، تاڑی، تاڑی۔ واہ جی واہ، رانا اکمل شہزاد، دوسرے ہاف دی پہلی کبڈی کلیئر جی۔ چل بئی منڈیا، اگلی کبڈی پائے گا منڈا کون جی؟ آہ کہندے سفیان چیتا، ساڈے یورپ دے وچ وسدے ہوئے ابرار بگا، فوجی افضال بگا جی، اوہناں دا نور چشم چودھری مختار بگا جی، جنہاں نے 21 دسمبر نوں بہت وڈا میلہ لوایا، اوہناں دا بھتیج جیہڑا یورپ دے وچ دھن دھن کرائی، اوہدے اچھا کھیڈن تے اوہناں نے بڑا وڈا میلہ لوایا۔ لو کبڈی پائے گا سفیان چیتا۔ ایدھرلے بنے سامنے سفیان چیتے دی ٹکر ہو گئی۔ آؤ کھڈاری کہندے ڈکن دی کر رہیا کوشش۔ بلے بلے بلے، نمبر ریڈر دا ہویا اے۔ ایہہ سفیان چیتا ساڈا راشد جٹ گڑھے موڑ والا، اوہدا شاگرد اے منڈا۔ استاد شبیر دا شاگرد کہندے۔ ایدھرلے پاسے آیا حسنین جٹ، بالکل قیصر گجر سیوی والا، ضلع منڈی بہاؤالدین، اس سٹائل دی کبڈی پاؤن والا اے نوجوان۔ لو ایدھرلے پاسے مستنصر چیمہ، تیز رفتار کلوز فائٹر ایہہ کہندے۔ آئے ہائے ہائے، آؤ ساڈا آہا ہا، کیا بات اے۔ بہت تگڑے جپھے کرن والا اے نوجوان۔ پوائنٹ سٹاپر دا ہویا اے۔ چیمہ صاحب سٹیج تے آنا اے۔ مستنصر چیمہ سٹیج والی سائیڈ تے کبڈی پا رہے اودھرلے پاسے۔ آ کہندے منڈے دا نام فیر بالی جٹ۔ اگلیاں دونے ٹیماں آ جاؤ بھائی، اگلیاں دونے ٹیماں ویر جی آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ نمبر ہو گیا بالی جٹ دا۔ ساڈے فیصل آباد توں آئے ہوئے پروہنے، اج لاٹاں دی دھرتی تے کلے کلے ویر دا پیار دے نال استقبال کیتا جاندا اے۔ لو ایدھرلے بنے سامنے ٹاپ لین دے وچ بھاولی جٹ، بھاولی جٹ چڑھائی کر گئی، چڑھائی۔ بھائی منڈا سٹیج تے آوے، تاڑی مار دو تاڑی۔ ہائے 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 ہائے۔ بھائی جاچ پوری آ منڈے نوں۔ آہ کہندے منڈا گوجرانوالے دی دھرتی دا شہزادہ۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر ایدھرلے بنے کہندے نام اے غلام شبیر جوڑا۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے صوفی جمیل اختر قادری صاحب، ہزاراں روپیے نوجواناں دی حوصلہ افزائی۔ اودھر گٹ پھڑ کے آؤ لے گیا نمبر، کھچاں ماریاں۔ نمبر 2811 دی ٹیم دے واسطے اک ہور جڑیا اے۔ 4912 دی ٹیم دے کول نمبر نیں 19 اور دوئے پاسے نمبر نیں 31۔ 12 نمبراں دی لیڈ اے۔ کبڈی پا رہیا سامنے آ نوجوان مہری جوڑا۔ عزت چاہنا اے جے توں جانگیے دی، کسے نیک درویش they Air پھڑ لے۔ عیب متھے دے بخت نوں چڑھ جاندے، شر چھڈ دے سوہنیا خیر پھڑ لے۔ تے کیہڑے بندے نے دتی اوئے مت تینوں، آکھے نفس تے لگ کے غیر پھڑ لے۔ جے توں چاہنا اے کھاڑے دی جت ساقی، بندہ بن تے ماں دے پیر پھڑ لے۔ رب سوہنے دی ذات، اپنا 29 نومبر نوں حنیف ساقی صاحب دنیا توں رخصت ہو گئے، رب جنتاں چ کار دے۔ لو ایدھرلے پاسے کبڈی آ کہندے نوجوان سفیان چیتا، استاد غلام شبیر دا شاگرد، گٹ پھڑایا، او لا کے سٹیا، نمبر ہو گیا ریڈر دا۔ اگلے دوویں کلب بھائی 6/12 اور اوہناں دے مقابلے تے 4712، سر آصف صاحب ایڈیشنل انسپکٹر، مہربانی کرنی اے سر، ٹیم لے آؤ۔ ہاں جی، اوہناں نوں بڑی بڑی مبارکباد۔ ہن اوہ اگلے سال انشاءاللہ اک سال توں بعد اوہناں ایس ایچ او لگ ای جانا اے۔ سب انسپکٹر نیں، ایڈیشنل انسپکٹر جناب آصف جٹ صاحب، ٹیم لے آؤ، مہربانی۔ لو کبڈی اودھرلے پاسے۔ آ دیکھنا منڈا بالی، بالی جٹ۔ ہائے ہائے، قدماں دا استعمال کردا ہویا، فٹ ورک پورا اے۔ منڈا پچھے ہو کے اک واری ہندیاں دے لاگے آؤن دی کوشش کیتی جا رہی، جھکا نہیں دتی۔ ہلکا جیہا چہرے دے اپر مسکان کہ منڈا اگے ان پڑھ پھس گیا۔ بالی جٹ آئیں بھائی، بالی توں وی آ، تیرا علاقہ اپنا اے، 1311 ساڈا کیہڑا دور دا اے جی۔ مہری جوڑا، برا ویلا اوڑک نبھ جاندا، برا بخت برات نہ ہووے۔ لکھ شرف نیں دانے دشمن نوں، کم ظرف دا ساتھ نہ ہووے۔ بس بس، او مستنصر چیمہ جی، ہتھ کھڑے کر دئیے نا جی۔ اس گل دا اسحاق دھیان رکھیں، پچھا نہیں چنگا اگے بھجیاں دا۔ جدوں بندے اگے لگ کے بھج جان، فیر نہیں غصہ کریدا جی۔ آؤ جی، مہربانی کرنی اے، اگلیاں دونے ٹیماں آ جاؤ بھائی، اگلیاں دونے ٹیماں۔ بھائی شادا جی، ذرا سدیا جے۔ اگلیاں دونے ٹیماں۔ اودھر بھائی ارشاد صاحب ساڈے ریفری دے فرائض انجام دیندے نیں، جڑانوالے توں آئے نیں، بڑا لما سفر کر کے۔ او غلام شبیر وی لے گیا نمبر، نمبر ہو گیا غلام شبیر گجر دا۔ چل بئی نوجوانا، کہ ویکھ کے کھڈاریاں نوں ہاں ٹھرے ہوئے نیں۔ نومی جٹ کبڈی تے آیا اے۔ ویکھ کے کھڈاریاں نوں ہاں ٹھرے ہوئے نیں، جُسیاں چ ٹل دے برود بھرے ہوئے نیں۔ کوڈی دے کھلاڑی تصویر نیں شباب دی، کوڈی نری کھیڈ نہیں پگ اے پنجاب دی۔ اودھر جپھا لایا، نمبر ہو گیا ایہہ جناب 4912 دی ٹیم دا۔ 28 دا جی، سوری، 21 نمبر اور دوئے پاسے نمبر ہو گیا 36۔ لیڈ ودھ رہی اے۔ اگلیاں دونے ٹیماں کتھے نیں جی؟ آصف صاحب نے تے پہلاں سب توں لنگر وی کیتا ایتھے آ کے، کافی دیر پہلاں دے آئے نیں۔ ٹیماں لے آوو دونے بھاجی، آ جاؤ۔ پہلا سیمی فائنل مقابلہ لاٹاں دی دھرتی توں براہ راست کبڈی جان پنجابیاں دی یوٹیوب چینل، اوہدے وچ آئے ہوئے وقاص مغل صاحب، عامر شہزاد لک صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ جی۔ ہائے ہائے ہائے، تاڑی مارو تاڑی۔ جی غلام شبیر چوہڑا، 28 کینال دی ٹیم دا کھڈاری۔ ماشاءاللہ راتی چراغاں سر دربار شریف تے اور محفل نعت دے نال شروعات کیتی گئی۔ عظیم ثنا خوان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جنہاں نے حاضری پیش کیتی اور نقیب محفل سن عالمی شہرت یافتہ جناب الحاج افتخار احمد رضوی صاحب آف شاہ کوٹ، کلیم اللہ رضوی صاحب دے استاد۔ اور اج انشاءاللہ تعالیٰ رات 8 وجے غلام فرید فریدی صاحب ساڈے قوال پاک پتن توں انشاءاللہ تعالیٰ محفل سماع عارفانہ کلام پیش کرن واسطے 8 وجے دربار شریف تے حاضری دین گے۔ سارے دوستاں اگے ریکویسٹ ہے کہ تسی شرکت کرنی ہے، لنگر دا وسیع انتظام ہے۔ کبڈی پا رہیا بالی جٹ، چل بھئی بالی جٹ کبڈی پا دے۔ آئے ہائے ہائے، پچھے ہویا منڈا بالی جٹ۔ چوہدری بابر سلطان گجر صاحب منڈے دی ٹرائی دیکھنی ہے۔ آؤ لے گیا، نمبر ہو گیا ریڈر دا۔ ہاں جی، آئے ہائے ہائے۔ جی، صابر علی فریدی قوال ساڈے پاک پتن شریف توں انشاءاللہ تعالیٰ شرکت کرن گے۔ واٹر بریک جی۔ جی۔ سفیان چیتا پانی پیندیاں سٹیج والی سائیڈ تے چکر لائے۔ سفیان بھائی، سٹیج تے بیٹھے نیں جیہڑے بندے، اوہ کبڈی دے پروفیسر نیں، کبڈی نوں سمجھدے نیں۔ اوہناں کہیا سفیان چیتا تقریباً کوئی 15 کو وارے نٹھیا تے اک واری نہیں آیا۔ بھائی آ جا، نٹھ گیا۔ جے تیری واری نہیں نا اجے کوڈی پاؤن دی تے آ جا، جے وارا ہجے تے اگلا پا کے آ جے۔ آ جا، آ جا، اپنا انعام وصول کرنا جی سٹیج توں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ سٹیج تے بیٹھے ہوئے ساڈے جیہڑے دوست بزرگ آئے نیں، سب ویراں دا تہہ دل شکریہ ادا کرنے، مہربانی۔ ریسکیو 1122، تمام دوستاں دا شکریہ۔ آئے ہائے، کندھ پریت دی ہوندی اے ریت وانگوں۔ بیبا لو۔ او بسم اللہ، آ گئے نیں۔ چوہدری ظفر یاسین سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چیئرمین صاحب، اوہناں دے ولوں 1000 روپیہ کمنٹری باکس دے وچ انعام طور تے پہنچیا۔ جناب دا شکریہ، مہربانی۔ چوہدری ظفر یاسین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ لؤ جی، کبڈی پائے گا ادھرلے پاسے منڈا نومی جٹ اور رانا نومی سامنے منڈا آ کہندے 2 نمبر توں ٹرائی پوری کیتی ہے۔ کوشش کر رہیا اے کہ نکلن دی، پلے گٹ پھڑیا، چھڈاؤن دی کوشش، آؤ لایا دھون دے نال، لیکن نکلنا مشکل اے۔ اینی دیر نوں 30 سیکنڈ دا سماں بیتا ہویا، نمبر ہو گیا سٹاپر دا۔ چل بھئی منڈیا، اگلی کبڈی پاؤن دے واسطے سر چودھری مظہر فرید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چودھری قربان علی گجر نمبردار صاحب، 164 ای بی جناب، 17 گوجرانوالہ، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ ساڈے ویر ہمیشہ اوہناں نے بڑی محبت کیتی۔ جناب چودھری قربان علی گجر صاحب، thank you, مہربانی۔ غلام شبیر گجر پوائنٹ کیتا کلیئر، نمبر ہو گیا 28-11 دا۔ کبڈی پائے گا ننجا والا دی ٹیم دا کھڈاری۔ اگے ول ودھ کے کہندے ریڈر آ گیا۔ نوجوان دا نام ہے مہری جوڑا۔ 23-41 دا چلدا اے مقابلہ۔ دوسرے ہاف the کھیڈ، نمبر ریڈر دا ہویا اے۔ آیا جی سفیان چیتا۔ سفیان چیتے دی کبڈی۔ ٹیم دا۔ لؤ جی، کبڈی پائے گا ادھرلے پاسے، کہندے نام ہے نومی راجپوت، رانا نومی۔ جھکانی دتی بھاولی جٹ نے، پر دوئے پاسوں منڈے نے ٹرائی پوری کیتی، نمبر منڈا ہتھاں دے وچوں نکل گیا، تلکدا ہویا نمبر دا کر چکیا وادھا، پوائنٹ ہو گیا ایس سمیں فیر ننجا بارل دی ٹیم دا۔ ادھر 25 اور دوئے پاسے 42 نمبر، 17 نمبراں دی بڑی لمی لیڈ، واضح برتری نظر آ رہی ہے۔ آخری لمحات تے چلدا ہویا کھیڈ مقابلہ۔ اگلیاں دونے ٹیماں، 6 دی ٹیم، آئے ہائے، بلا بالی جٹ، بالی جٹ، بالی جٹ، بالی جٹ، آئے ہائے ہائے، آؤ گیا، آؤ گیا، بالی جٹ آئے گا سٹیج والی سائیڈ تے، اپنا انعام وصول کرے گا۔ جناب صوفی جمیل اختر قادری صاحب، مہر ممتاز صاحب، او ہو ہو ہو، آہ کی ہویا؟ کہندے میرا دل کردا سی 2 سکنٹاں دے وچ واپس کر دیاں۔ چل بھئی، او مہری باہر نکل گیا۔ چلو جی، مہری جٹ، مہری جوڑا، نمبر ہو گیا جی سٹاپر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے بھائی اگلیاں دونے ٹیماں نہیں آئیاں۔ آصف صاحب، مہربانی کرو، ٹیم لے آوو۔ آصف صاحب، ٹھنڈ ودھ رہی ہے۔ آصف صاحب، ٹیم لے آوو۔ غلام شبیر گجر، مہر ممتاز صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ صوفی جمیل اختر صاحب، ساڈے سٹیج دی زینت، اوہناں دے نال آئے ہوئے تمام دوستاں دا تہہ دل توں شکریہ۔ آؤ دیکھنا ہے۔ فرزان صاحب، بڑی مہربانی۔ غلام شبیر گجر، ایدھر بندہ، او، آئے ہائے ہائے۔ ایتھوں پتہ لگدا ہے، جدوں بندے کبڈی کھیڈدے کھیڈدے نال درزیاں دی دکان تے وی جان لگ پین نا، فیر ایداں دے جپھے ہوندے آ جی۔ قہار جٹ جی ادھرلے پاسے، کبڈی دیکھنی ہے منڈے دی۔ آہ منڈا وارے تے آ گیا، حسنین جٹ، بھاولی جٹ۔ آؤ حسنین جٹ، بلے او سوہنیا، ریکارڈ تگڑے نیں۔ عین عشق ماہی والی نہر وگے، کئی تریاں کرماں والڑیاں، اک کوچیاں وی لنگھ پار گئیاں، کھڑ روندیاں شکلاں والڑیاں، اک سوہنیاں دے متھے بھاگ ناہیں، باہروں لال تے اندروں کالڑیاں۔ غلام فرید اللہ کرم کرے، اوئے عیباں والیاں دے متھے لالڑیاں۔ آؤ لگا ای، آئے ہائے، ایہنے کہیا درزی ہوواں گا، گھر ہوواں گا، جپھے کراں گا، لیکن نمبر چیتے دا ہویا ہے۔ آصف صاحب، صرف 5 منٹ آخری جے، آؤنا دس دیو، نہیں آؤنا فیر وی دس دیو، مہربانی۔ جدوں 5 منٹ کہیے تے 1.5 منٹ چ آ گئے، اوہ لگا ہوندا ہے۔ اک تے آ وی گئی۔ آئے ہائے ہائے۔ لؤ جی، 6 دی ٹیم، ایہہ بھٹیاں والے آ گئے نیں۔ افضال بھٹی جی، کیا بات ہے۔ ایدھرلے بنے مہری جوڑا۔ آہ منڈا پہلاں بڑے جپھے کردا، پر اج مہری جوڑا وی نٹھ گیا۔ نمبر ہو گیا جی 28-11 دی ٹیم دے اپوزٹ گیا، ننجا 12 دی ٹیم دا ہویا نمبر۔ لؤ جی، اگلیاں دونے ٹیماں آ گئیاں نیں۔ جی، اوئے ہوئے ہوئے۔ انج۔ لؤ جی، نمبر ہو گیا ریڈر دا۔ اوہ تے متحرک ہی بڑے ہوندے آ۔ سجاد آیا بھائی شہزادہ، اپنے پنڈوں 125 جتے نیں، ہن کوئی کوڈی پاؤن تے دل کردا کتے؟ ماشاءاللہ، تن 125۔ اودھرلے پاسے، اوئے ہوئے ہوئے، آہ دیکھنا اے، آہ منڈا رانا نومی۔ بس جی، میچ اختتام پذیر جی۔ لو جی، میچ اپنے اختتام تے پہنچیا۔ 27 نمبر نیں 49 12 دے اور دوئے پاسے 28 11 دی ٹیم دے نمبر نیں 48۔ 48 اور 27۔ 28 11 والیاں اپنے پنڈ دے چک the number تک وی نہیں جان دتا، 28 تک، 27 تے ہی بک کر دتے نیں۔ لو جی، آہ دونیں ٹیماں آ گئیاں، چھ پٹیاں والا اور دوئے پاسے ٹیم جیہڑی اے، ایہہ تہانوں دس دئیے، 90 کے جی بھار تے امر وتھرا، کیا بات اے۔ شاہد پترے ورگے۔ ناصر بھٹی صاحب، جتن تے مبارکباد جی، زندہ باد، ماشاءاللہ۔ رضا شاہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ کندھ پریت دی ہوندی اے ریت وانگوں، بیبا لہو دا پوچا نہ پھیر اتے، بول اوپرے بول کے نال میرے، پیش پا نہ سجنا زیر اتے۔ تے اج آ کے کر جا معاف مینوں، کل روویں گا مٹی دے ڈھیر اتے۔ وکھ ہویاں نہیں جین گدا ہونا، او میں تے پلیا واں تیری چنگیر اتے، میں تے پلیا واں تیری چنگیر اتے۔ کہ نظراں نال لڈائے توں لاڈ جیہڑے، اسیں تیرے وراگ نہیں بھل سکدے۔ تیری دید تے ایہہ دریائے کمی، تیرے دتے ہوئے لاگ نہیں بھل سکدے۔ تے نیڑے کرن لئی جیہڑا الاپیا سہی، سنے بولاں اوہ راگ نہیں بھل سکدے۔ چیتے روے گی حشر تائیں یار صابر، جتھوں لگی اے جاگ نہیں بھل سکدے، جتھوں لگی اے جاگ نہیں بھل سکدے۔ جی، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ سٹیج توں حوصلہ افزائی دا اسیں تمام مہماناں ولوں محبت دا شکریہ، مہربانی۔ ظفر یاسین صاحب، کیا بات ہے جناب، مہربانی، شکریہ تہاڈیاں محبتاں دا، تہاڈی آمد تے۔ سالانہ عرس مبارک سید سبحان شاہ سرکار دے سالانہ عرس دے موقع تے صوفی جمیل اختر قادری صاحب، سجادہ نشین دربار عالیہ، اور جناب سید سبحان شاہ سرکار، جناب حاجی خوشی محمد سرکار اور جناب بابا جی بشیر احمد ملنگ، اوہناں دے سالانہ عرس دے موقع تے آؤن والے تمام دوستاں دے ولوں، ظفر یاسین سندھو صاحب ولوں نوں جی آیاں نوں، خوش آمدید، مہربانی، شکریہ جی۔ میں ریکویسٹ کر رہیا کہ دوویں ٹیماں دے وچ آ گئیاں نیں، جلدی دے نال میچ شروع کرایا جائے تاں کہ کھلاڑیاں نوں ٹھنڈ وی لگدی اے۔ تہانوں میں دسدا، ہلکی ہلکی ٹھنڈ محسوس ہوندی۔ طارق صاحب، سر مظہر فرید صاحب۔ جی لو جی، میچ ہون لگا شروع، بالکل ریڈی ہو گئیاں دونیں ٹیماں، کلب سامنے سامنے ہو گئے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ جناب طارق مہر صاحب، اوہناں دے ولوں ساڈے واسطے انعام۔ شاہ صاحب بناؤ، بناؤ۔ ایہہ ذرا پچھے دربار شریف ذرا، ہاں جی۔ انج نکل نہ جایو۔ ایداں۔ اک واری تاڑی مار دیو یار، تاڑی مار۔ Thank you, مہربانی۔ ایہہ پہلی جپھی اے تے 13 جپھیاں ہو گئیاں، 12 رہ گئیاں جی۔ چار جاپھی کھڑے ہو گئے جی، چار چار جاپھی اودھرلے پاسے۔ جی، آصف جٹ دی محنت نظر آئے گی۔ سردار عثمان ڈوگر رب دے کولوں اپنیاں فتح دیاں امیداں لے کے، وی ربا سوہنیا، چار جاپھیاں دے اپر میں دھاوا بولن چلاں۔ لؤ سامنے آؤ، چار جاپھی نیں پچھے پچھے ہوندے، قدم پچھے کردے ہوئے، اک قدماں دا استعمال کردے ہوئے۔ لؤ، ڈبل ٹچ۔ ریفری ساڈے جیہڑے نیں عبدالواحد رندھاوا جی اور ساتھ دے رہے نیں فضل حق گجر جی۔ کوئی وی کسے پاسوں وی اللہ دی رحمت دے نال گھٹ نہیں۔ لؤ، پہلا پوائنٹ ساڈے 47 والاں دی ٹیم نوں ملیا اے۔ جی، عبدالستار رکشے والے، اوہناں دے ولوں ساڈے واسطے حوصلہ افزائی۔ آہ منڈا کہندے، ایہہ غلام مصطفیٰ محمد علی، آہ پاک پتنیاں منڈا، ہائے ہائے، او پاک پتنیاں منڈا تے رانا عمر، آؤ لگا، او پہلی کوڈی تگڑی، تاڑی مار دیو، تاڑی مار۔ آئے ہائے۔ واہ جی واہ، تے فریدی قوال ہونے آ۔ لؤ ایدھرلے پاسے کبڈی، آؤ دیکھ رہے آں سامنے، آہ دیکھاں گے کہندے نام اے منڈے دا فہیم رحمانی۔ آؤ منڈا پچھے ہو جے ہویا اے، آہ دیکھنا اے، بڑی چڑھائی اے۔ بھائی فہیم رحمانی، آؤ دیکھنا بڑی ہوئی لت، کوشش چلدی ہوئی، بلے بلے ہوئی، نمبر ہو گیا ریڈر دا، بڑی مشکل دے نال نمبر دا کیتا وادھا۔ چل وے منڈیا۔ لؤ شاہد پترا کبڈی پاوے گا ایدھرلے بنے کہ لاٹاں دی دھرتی تے ہون والا کبڈی دا میلہ۔ آؤ تے گچھو جیہا کر لیا سامنے۔ کہندے عبداللہ ورک، تاڑی مار دیو۔ ایہہ منڈا کینیڈا کھیڈ گیا، تاڑی مار دیو، تاڑی۔ ورک صاحب ذرا سٹیج تے آنا۔ ورک صاحب، میں قسم چک کے کہندا کہ پاکستان the international ہیریاں دے وچ ایہہ منڈا نمبر اپنا وزن 90 کلو رہ گیا، وکھری گل اے۔ تاڑی مارو، تاڑی مار دیو، عبداللہ ورک آیا اے۔ صدقے فیصل آباد دا شہزادہ۔ لؤ، آؤ منڈے نے لایا نمبر، کہندے سینے دے اپر ہتھ لایا اے، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ جگا جٹ، جگا جٹ، آؤ دیکھنا اے۔ آہ دیکھ، تیری اکھ دا نشانہ، بڑا ٹچ لگیا ایدھرلے پاسے۔ آہ دیکھ، کہندے ایدھر تے جپھیاں دیاں ہیٹرکاں کر دیواں گے۔ او تگڑے جپھے، او منڈا نٹھ گیا، لاگوں ہی نٹھ گیا۔ لؤ نمبر افضال بھٹی، نمبر ہو گیا بھٹیاں دی ٹیم دا، نمبر ہو گیا 1۔ آ دوئے پاسے 47 دی ٹیم دے نمبر ہو گئے 5۔ جیہڑا 1 تے 5 نوں مندا نا، اک واری تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ 1 تے 5 نوں منن والے، بھئی واہ۔ ایدھرلے پاسے دیکھاں گے کہ کبڈی پا رہیا سردار عثمان ڈوگر۔ عدل کرے تے تھر تھر کمبن اچیاں شاناں والے، فضل کرے تے بخشے جاون مہک ورگے منہ کالے۔ نمبر سردار عثمان ڈوگر دا کہ قد توں وڈی گل کرن والا منڈا، اوئے اپنے وجود توں وڈے وارے کرن والا منڈا۔ ایدھر محمد علی، پاک پتن دی دھرتی، جنہاں لوکاں نوں پاک پتن دا پیار اے، اک واری تاڑی مارو، پاک پتن واسطے تاڑی۔ جی، ایدھرلے پاسے محمد علی، بھائی واہ واہ واہ، عبداللہ ورک دے نال ٹکر سی، محمد علی نمبر دا کیتا وادھا۔ چل بھئی منڈیا، اودھرلے پاسے دیکھاں گے۔ میں تاں آپ میدان دے وچ جا کے کھیڈاں بڑے ہی شوق دے نال کوڈی، انگ انگ پنجاب دا نچدا اے، کھیڈن جدوں پنجاب دے لال کوڈی۔ فہیم رحمانی وارا کر رہیا۔ جی رانا کاشا، آؤ دیکھ، آؤ دیکھ، اک رانا کاشا 4-14L کسووال دا، اک رانا کاشا اے جیہڑا جپھے تگڑے کردا اے۔ لؤ پھڑی ہوئی لت قینچی دے وچ، اودھروں جوڑ پایا اے۔ جی، چل بئی منڈیا۔ زیبا گجر ایدھرلے پاسے، اس توں پہلے زیبا بختیار سی، ہن زیبا گجر اے۔ لؤ ایدھرلے پاسے کبڈی۔ آ منڈا کہندے آیا فیر پترا آیا جی۔ ایہہ نام ہے شاہد پترا۔ بھاویں کجھ وی کول نہیں ہوندا، ہتھاں وچ کشکول نہیں ہوندا، لکھاں ٹھڈے کھانے پیندے، وٹا ایویں گول نہیں ہوندا۔ اس ٹورنامنٹ دی اٹھ واری دی جیتو ٹیم اج اپنا سیمی فائنل مقابلہ پیش کر رہی اے۔ اک واری تاڑی مار کے دسو کہ جنہاں نوں لاٹاں والا ٹورنامنٹ پسند اے، تاڑی مار دیو۔ اوئے ہوئے ہوئے، آؤ دیکھ منڈا، بڑے بئی حوصلے دے نال نکلیا اے۔ اک واری نکل کے اپنے آپ نوں بالکل اعتماد دے وچ رکھیا اور نمبر ہو گیا۔ اس سمیں فیر 47 دی ٹیم دا اک ہور نمبر ودھیا اے۔ ندیم سویٹ اینڈ بیکر، ڈلن بنگلہ، جنہاں دیاں بڑیاں محبتاں، جنہاں نے ہمیشہ ساڈیاں خوشیاں دے وچ شریک نیں۔ ڈلن بنگلے توں ندیم سویٹ والے حاجی نواز بھٹی صاحب، بہت thank you, مہربانی۔ استاد ججی گجر صاحب، آ منڈا، آؤ افضال بھٹی، نمبر دا کیتا وادھا بھٹیاں دی ٹیم واسطے۔ کوئی 5-7، 1-5 توں بعد 5-7، بھائی کمال ہو گئی۔ سردار عثمان ڈوگر، آ منڈے دا کمال دیکھنے نیں۔ بھائی حفیظ صاحب، منڈا اپنے کم توں، اپنے وجود توں وڈے کم کرن والا اے نوجوان۔ ایدھر آ، ایدھر آ۔ سردار عثمان ڈوگر سٹیج والی سائیڈ تے ساڈے مہماناں دے کولوں 500-500، 1000-1000 روپئیے ایہناں ٹیماں دے واسطے۔ چل بئی سوہنیا، کہ ٹیماں دوویں تگڑیاں نیں، نالے جوڑ وی پورے بھارت آئے۔ رب جانے بخاری جی، اج ایتھے کون جتدا تے کون ہاردا اے۔ دوسرا سیمی فائنل مقابلہ، بڑا تگڑا مقابلہ اے۔ ایہدا نام محمد علی اے۔ تہانوں دس دئیے، بھاویں سن 47 چ محمد علی ہووے تے بھاویں 2023 چ ہووے، جدوں محمد علی پھڑیا گیا، فیر پچھے کی رہ گیا؟ ریڈر the number ہویا اے محمد علی، پوائنٹ جوڑ دتا اے اور نمبر ہو گیا 6-8، لیڈ گھٹ گئی۔ لؤ وقاص جٹ 3 والا، ایہہ منڈا کہندے پریکٹس گھٹ کردا، جیویں گل زمان باجوہ نہیں علی آباد والا، اوہ وی گھٹ کردا سی، پر ٹیلنٹ اللہ نے دتا سی۔ ایہہ وی 3 والا وقاص اے جیہڑا جی۔ دتو بلوچ، آہا، واہ بلوچ صاحب، کیا بات ہے۔ لؤ کبڈی پائے گا فیر شاہد پترا۔ چل وئی منڈیا، کبڈی پا دے سامنے۔ پنچھی اڈ تے رہن میدان اتے، مٹھے سن کے بول پنجابیاں دے، پاؤن بھنگڑے سوہنے۔ آئے ہائے، پاؤن بھنگڑے شیر جوان سوہنے، مٹھے سن کے بول پنجابیاں دے۔ اودھرلے پاسے نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا پترے دا، نمبر ہویا ستواں نمبر، 7-9، 106 12L بھٹیاں دی ٹیم نمبر 7، دوئے پاسے 47 12L number 9۔ مقابلہ بڑا جا رہیا اے۔ عثمان ڈوگر، آؤ لگا ہی منڈا بئی، نمبر ہو گیا، نہیں لبھنا لال گواچا، مٹی نہ پھرول جوگیا، نمبر ہو گیا ریڈر دا۔ استاد سرور سلو جٹ، جنہاں دیاں بڑیاں محبتاں۔ ایدھر لگے عبداللہ ورک، آئے ہائے، افضال بھٹی، عبداللہ ورک جنے جپھے، اوئے اونی واری سٹیج تے، آئے ہائے، عرفان والا صاحب، خالد والا جی، او تاڑی مارو، تاڑی مار دو، تاڑی مار دو۔ ایہہ ورک کہندے کلا کینیڈا دے وچ دھن دھن نہیں کراؤندا۔ ایدھر آؤ جی، کہندے بھائی مینوں ایہہ کھچاں لگی اے، کوئی گل۔ ایہہ ورکاں دا پت، جداں عتیق ورک کہندے شریف آدمی، عبداللہ ورک وی شریف آدمی۔ فہیم رحمانی کبڈی پائے گا۔ فہیم رحمانی کہ چڑھ چڑھ چندا سوہنیا، توں کر روشنائیاں اوئے، ویکھ کے تینوں وطن دیاں کجھ یاداں آئیاں اوئے، نہیں بھلایاں بھلدیاں پپلاں دیاں چھاواں اوئے، سوہنے دیس پنجاب توں میں صدقے جاواں اوئے۔ فہیم رحمانی، اوئے ہوئے ہوئے، قدماں دا استعمال، توں لنگھ جا ساڈی خیر اے۔ نمبر ہو گیا ریڈر دا، درجن نمبر مکمل۔ دوئے پاسے 7-12، اک جگہ تے 7-9 سی، اک جگہ تے 7-12۔ ایدھر آیا ای جگا جٹ، آؤ کہندے آیا، آئے ہائے، محمد علی، محمد علی نام ہے بھائی، واہ واہ، تاڑی مارو محمد علی واسطے۔ محمد علی ایدھر آؤ، ایدھر آ۔ ایہہ میں تہانوں دسدا، ایہہ فلڈ لائٹ ٹورنامنٹ جیہڑا ہویا نا جی، 2021-22، ساہیوال دی دھرتی تے the best raider, ایہہ بیسٹ ریڈر ہویا اے 4712 دی دھرتی تے، جتھے آصف جٹ صاحب، آؤ ساڈے نثار جٹ نا تن 125 موٹر سائیکل دتے، اوتھے وی بیسٹ ہویا اے نوجوان جگا جٹ پھڑیا پٹ۔ او آہ تاں دیکھ، جگا جٹ تاں دوئے پاسے اے۔ وقاص جٹ نمبر دا کیتا وادھا، نمبر ہو گیا ایہہ کہندے 13واں نمبر۔ 8-13 دا چلدا اے مقابلہ۔ کبڈی پائے گا شاہد پترا۔ رضا شاہ جی، کیا بات اے۔ نبی جی دی اکھ دا جے تارا تے حیدر، ٹٹیاں دلاں دا سہارا تے حیدر، مرحب نوں مارے لتاڑے تے حیدر، خیبر دے در نوں اکھاڑے تے حیدر۔ عبداللہ ورک کلے کلے نوں ڈھاؤندا اے، کنڈ لاؤندا اے۔ بھئی تاڑی مارو، تاڑی مار دو۔ آئے ہائے، ایہہ ہے ورک، جنہوں اللہ دی ذات نے چھوٹی عمر دے وچ وڈا مقام دتا۔ اویس ورک دا ویر اے، نمبر دا کیتا وادھا۔ چل بئی سوہنیا، اگلی کبڈی سردار عثمان ڈوگر دی پے گئی۔ با ادباں دی محفل دے وچ بے ادبی دی گل نہ کریے، دکھاں نال متکا لا کے خودکشیاں دی موت نہ مریے۔ تے بھل بھلیکھے اندر بندہ گوتے کھاندا پھردا اے، نظریں فیاض جے آؤندا ہووے، او گلی تھاویں پیر نہ دھریے، گلی تھاویں پیر نہ دھریے۔ ٹائم آؤٹ جی، واٹر بریک۔ اچھا بھائی، 106/12 دی ٹیم دے نمبر ہو گئے 8 اور دوئے پاسے نمبر 4712 دی ٹیم دے نمبر ہو گئے 15۔ ایہہ 47 والی ٹیم جیہڑی اے، بہت سمجھدار کھڈاریاں تے مشتمل اے اور اچھے کوچ نیں۔ دوئے پاسے استاد سرور سلو جٹ وی بہت وڈا تجربہ رکھدے نیں، پر اک تہانوں دس دئیے، اک بندہ سی تے اوہنے کہیا بھئی اک سٹ لان دا 1 روپیہ لواں گا۔ اوہ کسے بندے دی کوئی آٹے والی چکی خراب ہو گئی، اوہنے آ کے آکھیا، "لیاؤ جی، لاؤ سٹ۔" اوہنے سٹ لائی تے اوہنے کہیا، "کنے پیسے؟" اوہنے کہیا، "100 روپیہ۔" اوہنے کہیا، "توں تاں 1 روپیہ آکھیا۔" کہیا، "99 اوہ اے کہ سٹ لاؤنی کتھے اے۔" ایہہ آصف جٹ تے نثار جٹ نوں ایہہ پتہ بئی بندہ اوپن کیہڑا پاؤنا اے۔ ایہناں نوں سٹ لاؤن دا پتہ لگ گیا۔ ایویں تاں نہیں نا لوکاں نے، ایویں تاں نہیں نا پنجاب پولیس والیاں انسپکٹر بنا تا۔ ایہہ علم نال گل اے۔ لؤ کبڈی پائے گا افضال بھٹی۔ چل بھئی، افضال بھٹی کبڈی پا رہیا اے۔ ایدھرلے بنے فیر ریڈ دے اپر آیا افضال بھٹی۔ 106/12 دی ٹیم۔ آہ منڈے نے ہک ڈاہ کے ڈکن دی کوشش کیتی۔ آہ او بلے بلے بلے، نمبر ہو گیا بھٹیاں دے پت دا۔ پوائنٹ ودھیا جی 9 اور دوئے پاسے 15 دا چلدا اے مقابلہ۔ کبڈی پائے گا فہیم رحمانی۔ بے ہمتے نیں جیہڑے بہہ کے شکوہ کرن مقدراں دا، اگن والے اگ پیندے نیں سینہ پاڑ کے پتھراں دا۔ منزل دے متھے دے اتے تختی لگدی اوہناں دی، او جیہڑے گھروں بنا کے ٹردے نقشہ اپنے سفراں دا، نقشہ اپنے سفراں دا۔ فہیم رحمانی، آ استاد دتو بلوچ، دتو بلوچ تے فہیم رحمانی۔ ایہہ رحمانیاں دا پت فہیم رحمانی، دتو بلوچ دھون دے وچ۔ ہائے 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 ہائے، دتو ایدھر، دتو ایدھر آویں نا۔ مڑ میں تیرا انتظار پیا کرینا، توں کدے جانا ایں؟ جی، ایدھرلے پاسے کبڈی پائے گا فیر، کہندے نام ہے محمد علی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے سٹیج تے نوجواناں دی بھرپور حوصلہ افزائی، محبتاں دا شکریہ۔ آہ دیکھ محمد، ایہہ نمبر ریڈر دا ہویا اے، نمبر ہو گیا جی ریڈر دا۔ محمد علی the point اک ہور ودھیا اے۔ حقیقت ساڑ دینے آں، فسانے ویچ دینے آں، اسیں منٹاں دے مل اپنے زمانے ویچ دینے آں۔ کدی رسماں دے پھٹے چاڑھ دینے آں محبتاں نوں، کدی غرضاں لئی گوڑھے یارانے ویچ دینے آں۔ آہ کبڈر کہندے نام ہے سردار عثمان ڈوگر۔ آہ دیکھنا اے، عثمان ڈوگر تاں نہیں نا ہتھ آؤندا۔ آہ ہن انگلیاں کھڑیاں کردا اے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ آئے گا فیر شاہد پترا، کبڈی پاوے گا۔ کہ سدا ویلنا کسے دے رہن اکو، نہ ایہہ دن رہنا، نہ ایہہ رات رہنی۔ سدا بوہے نہیں رہنا سوالیاں نے، سدا ملن والی نہیں ایہہ چاہت رہنی۔ تے سدا چہرے تے رہنا نہیں لالیاں نے، نہ ایہہ گل رہنی، نہ ایہہ بات رہنی۔ خفتی یاد رکھیں جدوں دن ٹلیا، کوڈی اک نہیں تیری اوقات رہنی۔ کل انشاءاللہ تعالیٰ استاد ابوبکر گجر کبڈی کلب اور جیہدی سرپرستی حاجی عبداللہ گجر، 142 EB، حال سعودی عرب، انٹرنیشنل کبڈی پروموٹر، انشاءاللہ تعالیٰ رانا علی شان ورگے وڈے کھڈاری، بلال اسلم گل ورگے، رانے آتی ورگے کھڈاری پرفارم کرن گے کل انشاءاللہ تعالیٰ ایسے میدان دے وچ۔ دوئے پاسے استاد نصیر قادر آبادیا۔ ایدھر لے آؤ۔ جی، ایدھرلے پاسے افضال بھٹی۔ جی، کرسی تے بیٹھے۔ آ دیکھنا افضال بھٹی، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا۔ ایس سمیں کہندے ریڈر دا ملک ساگر علی اعوان صاحب، رضوی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے ویر ملک ساگر صاحب جناب دا شکریہ، 85 والے، اوہناں دا بہت شکریہ، مہربانی جی۔ ایدھرلے پاسے کبڈی پائے گا نوجوان۔ ہاں جی، آ دیکھنا اے۔ واہ، سردار عثمان ڈوگر، پھڑیا ہویا پٹ، ڈبل ٹچ، نمبر ریڈر دا، نمبر ریڈر دا ہویا اے۔ ایہہ کہندے نمبر جدوں ریڈر دا ہو جائے۔ بھائی، چاہ بڑی سواد۔ ایہناں گراؤنڈاں دے وچ، اچھا جی، کمیٹی والے، ایہہ نمبر ہولڈ رکھو جی، کر دیو۔ تناں ریفریاں نوں وی اک واری تاڑی مار کے اپریشیٹ کرو۔ استاد ڈاکٹر ارشد صاحب، اوہناں دی یاد وچ وی اک واری کلیپ کر دیو، تاڑی مار دیو۔ بڑے سال ایتھے خدمت کیتی۔ لو جی، کبڈی پائے گا محمد علی۔ 13-17 دا چلدا اے مقابلہ۔ مرد ونگارے کدی نہیں ہارے، جیویں شیر مریلے۔ اور مرداں اتے آؤندے رہندے اوکھے سوکھے ویلے۔ آ محمد علی، او جگا جٹ، او ہو۔ ہمارے سامنے کوئی نہیں ٹھہرتا، جگا ہووے بھاویں جیہڑا مرضی ہووے۔ سانوں محمد علی کہندے نیں۔ لو جی، نیڑے لگ گیا جے کم، 14-17 ہو گیا جے۔ کبڈی پائے گا وقاص جٹ۔ اکھڑ بڑے نیں شیر دلیر ساڈے، پیندے ددھ ملائیاں تے رجدے نیں۔ بجلی وانگ میدان دے وچ گجن، جیویں شیر میدان وچ گجدے نیں۔ لو، آ لگا ای محمد علی، او محمد علی اودھرلے پاسے، ایہہ وقاص جٹ تن والا لاہ لاہ کے سٹدا اے۔ نمبر ہو گیا ریڈر the, point کبڈر دے حصے۔ چل بھائی، نمبر 18، 14-18، کبڈی پائے گا شاہد پترا۔ ملکہ ہانس دی دھرتی کہ جیہڑی نظر نے دلاں دے لاہے پرچھے، میرے جگر دا پھٹ نہ کھول سکی۔ میری نظر سی پیاسی سی مدتاں توں، اک بوتل دا ڈٹ نہ کھول سکی۔ ایدھرلے پاسے آ دے، اوئے ہوئے، ادھ دے وچ ڈھاؤنا ہر بندے دے وس دی گل نہیں۔ آؤ ڈھا لیا منڈے نے، اتے بیٹھ گیا۔ آ دیکھ، استاد جتو سردار عثمان ڈوگر، ہتھ چکن توں پہلاں یارا سوچ لویں، دریاواں نوں اک دن لہنا پیندا اے، اوہدے اگے دس کھاں کیہدی چلدی اے، رب جس حال اچ رکھے رہنا پیندا اے۔ ایہہ لاٹاں دی دھرتی دا میلہ کہ ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجدے اوہ نہ بولدے نی۔ نہیں چلدا وس لاچار ہو کے، موئے سپ وانگوں وس گھولدے نی۔ کدی آکھ تے ماریے آپ مریے، پئے اندروں باہروں ڈولدے نی۔ گن ماڑیاں دے رب سبھے رہن وچے، ماڑے ماڑیاں تے دکھ پولدے نی۔ آ دیکھنا اے، آؤ دیکھ پھڑیا گٹ، آؤ دیکھ، آؤ کہندے افضال بھٹی، نمبر دا کیتا وادھا، پوائنٹ ریڈر دے حصے۔ چل بھائی منڈیا، میچ پھسواں جیہا ہو گیا اے۔ 15 اور 20 دا چلدا اے مقابلہ۔ فہیم رحمانی کبڈی پا رہیا اے، سامنے چار جاپھیاں دے اپر۔ فیر اک واری دھاوا بول دتا اے۔ الستو دے کدی قالوا بلیٰ دے لاڈ ویکھے نیں؟ اساں لوکاں فنا ہو کے بقا دے لاڈ ویکھے نیں؟ آہ دے کہندے ہورے کتر دی قینچی، تاڑی مارو، تاڑی مار دو۔ او منڈے نوں انعام تے سٹیج والیاں دینا اے، تسیں تاڑی تاں مارو، کھل کے تاڑی مارو۔ جاپھی سٹیج تے۔ بھائی واہ واہ، مہر حفیظ صاحب ولوں اس نوجوان واسطے حوصلہ افزائی۔ اور سٹیج تے ساڈے صوفی جمیل اختر صاحب اور اوہناں دے نال ساڈے سارے چوہدری اکرم صاحب زندہ باد جی، مہربانی شکریہ۔ جناب مہر ممتاز صاحب، کبڈی پائے گا محمد علی۔ آئے ہائے، اک محمد علی جناح، اک محمد علی تجمل باجوے دے والد صاحب۔ او تیرے صدقے کیہڑیاں قینچیاں دے، تاڑی، ایدھر آ۔ عبداللہ ورک توں نکلنا ہر بندے دے نصیباں چ نہیں تے ہر بندے دے حساب چ وی نہیں۔ پتر تینوں گل ایہہ تینوں میں دسدا، جنہاں نوں ایتھوں رنگ لگے نیں، شفیق چشتی ورگے، مشرف جنجوعے ورگے، مانے جٹ ورگے، جابر کمبوہ ورگے ایتھے کھیڈے نیں۔ محمد علی، تینوں اج ایتھوں اپنا توں حوصلہ افزائی، اپنے سٹیج توں انعام لے جا، تے اج توں بعد تینوں اعلان اے کہ توں وڈے ٹورنامنٹ دا ہیرا پلیئر ایں۔ اگر توں اپنا خیال رکھیا، اپنی گیم ول دھیان رکھیا، تے کوئی شے تینوں نہیں ڈلدی پتر۔ تیرے حوصلے دی داد اے۔ کبڈی پا رہے ایدھرلے پاسے شاہد پترا جی، جگے جٹ دے نال ٹکر ہوئی۔ شاہد پترے نے نمبر 18واں جوڑ دتا اے، 18-21۔ فرق تھوڑا جی۔ آ گیا کہندے سردار عثمان ڈوگر۔ چل بھئی منڈیا، مجھاں چنگدے کھان بدام گبھرو، کھیڈن کبڈیاں بیٹھکاں ڈنڈ کردے، جیندے رہنے ماہواں دے پت سوہنے، کھیڈ میلے پنجاب دے رہن لگدے۔ آ تیرے صدقے، تاڑی مارو تاڑی۔ او سامنے بندے تاڑی ماریا کرو بھائی، تہاڈے ول ایہہ داد دینی چاہیدی اے۔ اوہ بندہ کنجوس ہوندا جیہڑا بندہ کسے دا حق رکھدا اے۔ آؤ دیکھنا سامنے، لاؤ پھڑی ہوئی لت، آؤ بھٹیاں دا منڈا افضال، اوہ نکل گیا، او اللہ جاندا، فیر اک واری پھڑیا گیا۔ لاؤ، آؤ کہندے کٹ قینچی اک واری کیتی، فیر اتے بیٹھ گیا منڈا۔ استاد آصف جٹ صاحب، منڈے نوں باہر سٹن دی کوشش کیتی جا رہی اے۔ نمبر ریڈر دا جی، نمبر ہو گیا جی۔ آئے ہائے، بھٹیاں، ایدھر آ۔ کبڈر the number اے، کبڈر دا۔ آ جا بھائی۔ بھٹی صاحب، لائن کراس کرو، لائن کراس کرو۔ ایہہ کیہنے دسنا تہانوں؟ انج۔ استاد سرور سلو، پگ بنھی ماشاءاللہ، پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا۔ او پگ نال ہنڈائی اے زندگی، سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ کبڈی پائے گا سامنے نوجوان، آؤ دیکھ وقاص جٹ۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او تاڑی، او وڈا جپھا۔ او تیرا بیڑا تر جا، کتھے سٹیا ای؟ نمبر جاپھی دا، کیونکہ پیر باہر ہویا اے۔ ایدھر آ جاپھی، ایدھر آ۔ اوئے ہوئے ہوئے بھائی، گل ودھ گئی جے، وقت پے گیا جے۔ 20-22، ہاف ٹائم۔ اگے بڑی واری ایتھے ہاف ٹائم چ 20-22 ہوئے نیں۔ لو جی، 20 نمبر نیں 6 والی ٹیم دے، 6 بالاں دی ٹیم دے نمبر 20 تے 22 نمبر نیں 47 بالاں دی ٹیم دے۔ چوہدری ظفر یاسین سندھو صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ سر چوہدری مظہر فرید گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری قربان علی نمبردار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ استاد اختر گجر صاحب، شاد گجر صاحب، thank you. Chaudhry بابر سلطان گجر صاحب، مہربانی، شکریہ جی۔ ویڈیو تھوڑی جیہی بننی اے، بن گئی۔ اک منٹ، مینوں دسنا آ۔ جی، پہلے ہاف دے اختتام تے نمبر ہو گیا 20-22۔ خوش آمدید ساڈے آؤن والے پروہنیاں نوں، سب نوں جی آیاں نوں، خوش آمدید، مہربانی، شکریہ۔ اج 23 دسمبر، اج 24 دسمبر بروز اتوار، دھرتی سید سبحان شاہ سرکار لاٹاں دی دھرتی، بورے والا، ڈسٹرکٹ وہاڑی۔ 21 دسمبر بروز جمعرات، بر موقع ڈھونیکے علی نگر، بہت وڈا ایونٹ جیہڑا سپیشلی چوہدری مختار وڑائچ بگا برادران نے اپنے بھتیجے ابرار بگا جی دے یورپ دے وچ تگڑا کھیڈن تے جناب اوہناں نے ایونٹ کروایا، جیہدے وچ لکھاں روپیہ انعام اور سونا سیال جی نوں 125 موٹر سائیکل دتا گیا۔ اسیں اوہناں نوں ڈھیر مبارکاں دینے آں، بڑی مہربانی، بہت شکریہ جی، بڑیاں محبتاں، بڑا پیار۔ کہ کملے دیوانے نوں ویرانہ چنگا لگدا اے، رند نوں مسیت نہیں میخانہ چنگا لگدا اے، میخانے وچ بھریا پیمانہ چنگا لگدا اے، صوفیاں نوں رنگ صوفیانہ چنگا لگدا اے، ولیاں نوں اپنا بیگانہ چنگا لگدا اے، ولیاں نوں اپنا بیگانہ چنگا لگدا اے، علی دا بہلول دیوانہ چنگا لگدا اے۔ وار دیواں ساقی دوویں جگ میں حضور توں، علی حسنین دا ہی نانا چنگا لگدا اے۔ ساقی حسنین دا ہی نانا چنگا لگدا اے۔ دوسرے ہاف دی پہلی کبڈی، محمد علی ریڈ دے اپر آیا جی، محمد علی۔ آہ کپ چک لو جی۔ جی، آؤن والے تمام دوستاں نوں خوش آمدید، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ دوسرے ہاف دی پہلی کبڈی، 21-22، تاڑی، تاڑی مار دیو، میں ہی پھس گیا جے۔ رضا شاہ جی۔ جی، ساڈے یو کے توں آئے ہوئے پروہنے بیرسٹر اوصاف صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اوہناں دے ولوں ساڈے واسطے حوصلہ افزائی، شکریہ، مہربانی جی۔ ایدھرلے پاسے سردار عثمان ڈوگر، ہائے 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 ہائے، عثمان ڈوگر، جے جپھا تے بائی بائی برابر، نہیں تے 21-23 they what تے پئے نیں۔ ہائے ہائے، سردار عثمان ڈوگر، آؤ نکل گیا۔ تاڑی مارو، تاڑی مارو، تاڑی مارو۔ بیرسٹر اوصاف صاحب یو کے والے، اوہناں دے ولوں سید سبحان شاہ سرکار دے سالانہ عرس دے موقع تے خوش ہو کے مبلغ 500 روپے حوصلہ افزائی۔ کبڈی پائے گا ایدھرلے پاسے، آؤ لگا ای، آئے ہائے، آؤ شاہد پترا، شاہد پترا ملکہ ہانس، گٹ پھڑیا او قینچی دے وچ۔ تاڑی مار دیو، تاڑی مار دیو۔ نمبر 22-23، نمبر ہو گیا 22-23۔ اٹھ واری دی جیتو ٹیم اج وقتاں دے وچ، لیکن کدی کدی ایداں ہو جاندا اے، ویکھنا پینا اے۔ چل وئی منڈیا پا کبڈی۔ ایدھرلے پاسے ریڈ دے اپر کہ ڈمرے وانگ پھرتیلے جوان سوہنے، ہتھ دھون تے مول نہیں دھرن دیندے۔ پھڑیا ہویا پٹ، گٹ پھڑیا، چھڈاؤن دی کوشش۔ آؤ تن والا جٹ، جٹا ایدھر آ، جٹا آ جا بھائی، توں وی بڑے وارے کیتے نیں۔ آؤ نان سٹاپ ریڈاں پائیاں منڈے نے، 47 دا پلہ بھاریا کردا پھڑ کے۔ ایدھرلے بنے فیر اشفاق ملنگ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ کہ اج کل کپاہ دا وی سیزن چل رہیا اے۔ کبڈی پائے گا محمد علی، ایدھرلے بنے محمد علی۔ آؤ کھبے ہتھ کہندے پیر باہر ہویا اے، نمبر ہو گیا ریڈر دا۔ بھائی جنا تگڑا میچ اے، تاڑی مارو اس بندے نوں، قسم لگے جیہڑا بندہ تاڑی نہ مارے، اک واری تاڑی مار دیو جی۔ 23-24، اوئے ہوئے ہوئے۔ جے جپھا تے 24-24، نہیں تے 23-25 they what تے نیں۔ ایدھر سردار عثمان ڈوگر، اللہ دی قسم اے، اپنے قد نالوں وڈیاں کوڈیاں، اپنے آپ نالوں تگڑے وار۔ ایدھر آ۔ اچھا بھئی، سردار عثمان ڈوگر نوں سٹیج والیاں وی انعام دینا اے۔ آہ جیہڑے ایدھر بیٹھے نیں یار، 100-50 دی کوئی گل نہیں، اک واری دینا اے۔ ایہہ منڈے نوں نیڑیوں ویکھنا وی ہے کنا کو اے۔ تے چس آ رہی، سر مظہر فرید گجر صاحب ولوں وی حوصلہ افزائی۔ کبڈی ایدھرلے پاسے، آئے ہائے، عبداللہ ورک، آؤ آیا ای فارم دے وچ، آؤ آیا سپائیڈر مین، آؤ عبداللہ ورک، اویس ورک دا وڈا بھائی، آئے ہائے، آؤ ورک نے گھیریا ای۔ اک واری فیر 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا۔ آؤ سامنے شاہد پترا، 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 نمبر لے گیا، نمبر ریڈر دا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او کمال اے۔ ایدھر آ پترا، ایدھر آئے۔ سارے بابے پیسے ہتھ چ رکھو، کسے ٹائم we کجھ ہو سکدا اے جی۔ ایدھرلے پاسے وقاص جٹ تن والا، بڑی مہربانی مہر ممتاز صاحب، ساڈے نائب صدر، ہاں جی، اوہناں دے ولوں فیر اک واری حوصلہ افزائی۔ آ دیکھنا اے، جتو بلوچ لگا، لیکن نمبر ہو گیا وقاص جٹ دا۔ جی، آؤ دیکھنا اے۔ افضال بھٹی، افضال بھٹی۔ چل بئی منڈیا، آؤ 6 دی ٹیم دا کھڈاری افضال بھٹی۔ آؤ دیکھ، آؤ جگا جٹ، آؤ جگے جٹ نے ڈھایا ای۔ آؤ منڈا لے گیا، نمبر ہو گیا سٹاپر دا۔ اک واری میچ بھرپور طریقے دے نال ہتھ چ کر گئے ہن، لیکن فیر اک واری کہ جمے سورمے پت پنجابناں نے، ہتھ شیر دی مچھ نوں پاؤن والے، ہاری ساری نہ ایہناں دے نال ہنڈے، اڈی مار کے دھرتی ہلاؤن والے۔ حنظلہ جی، آہ منڈا تہاڈے سریر دا اے۔ ایدھر دیکھنا اے، ایہہ محنتاں کم آؤندیاں نیں۔ او محمد علی باکسر، محمد علی باکسر، محمد علی باکسر، اوہناں نوں پچھیا کسے نے کہ تسیں تے 1 منٹ دے وچ ون ہو گئے او، اک مکا ماریا تسیں جت گئے۔ اوہنے کہیا 21 سال مکے ماردا رہیا تے تاں جتیا۔ عثمان ڈوگر دے قد نوں نہیں ویکھنا، پچھوں استاداں دیاں محنتاں، پچھوں محنت نوں چیک کرنا اے۔ اودھر محمد علی کبڈی پا رہیا اے کہ ساڑ کشتیاں آؤن میدان جیہڑے، گبھرو کسے میدانوں ہردے نہیں، سر اکھلیاں وچ رکھ لین جیہڑے، او بڑکاں پھوکیاں توں کدے ڈردے نہیں۔ عبداللہ ورک تے محمد علی، محمد علی سٹیج تے آئے، محمد علی، آئے ہائے، او محمد علی، کیا بات اے۔ جیہنوں محمد علی ناں پیارا لگدا، تاڑی مارو، تاڑی مار۔ کبڈی پائے گا محمد وقاص جٹ کہ کوڈی نال پیار اے سانوں، خبرے کس زمانے توں، کوڈی سانوں دان ہوئی اے یارو کھیڈ خزانے چوں، کمال نہ تتی وا وی لگے ایہدے کسے کھڈاری نوں، ایہو نت دعاواں منگاں میں حسنین دے نانے توں۔ نمبر ہو گیا 47 دا، تھوڑا تھوڑا فرق زیادہ ہون لگ پیا، 25-29، لیکن نمبر مقابلہ پھسواں ہو رہیا اے۔ شاہد پترا کبڈی پا رہیا جی۔ ملکہ ہانس، فخر اوہ جو فخر دے وچ رہوے، پیر اوہ جو شرع دی نہ ڈولے، مرد وچ میدان نہ کنڈ دیوے، جادو اوہ جو چڑھ کے سر بولے۔ نمبر ہو گیا شاہد پترے دا۔ کہندے بھاجی کھلیاں قینچیاں نہ مارو، قینچی جتھوں مرضی لیاؤ پر لوا کے لیاؤ۔ کہ مل نہیں یار جوانی ملدی، نہ ایہہ جثے تگڑے، نیک کمائیاں جسم کمائے، کھاڑے کھا کھا رگڑے۔ کبڈی ادھرلے پاسے سردار عثمان ڈوگر۔ چل وے منڈیا، آہ دیکھ سینے دے اپر ہتھ لاؤن دی جرات۔ ساڈا علی وڑائچ، اوک ٹھالے چناب والا منڈا، وڈے جپھے کرن والا۔ لؤ، آہ منڈا گٹ پھڑیا بھٹی نے۔ لؤ، افضال بھٹی دا ویر۔ اوہ کہندے چار پنج بھائی کبڈی دے کھڈاری۔ آؤ سردار عثمان ڈوگر، اللہ جاندا کسے پاسوں وی کوئی شے نہیں چھڈدا۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چل وے منڈیا، کبڈی پائے گا فیر نوجوان محمد علی۔ اگلا وارا کرن دے نال واسطے۔ کدی ہوندے سی شوق پہلوانیاں دے، سر تے پگاں تے تلے دے کھسے ہونے، ضد لا کے ددھ تے گھیو پینا، نہ کرنی تے ماں پیو غصے ہونے۔ جیکر آئے ہائے، اودھرلے پاسے لگا بئی جگا جٹ، جگیا کیہا سانوں وی جگا کہندے نیں، پر اودھر وی محمد علی ناں اے۔ سٹیا باہر، نمبر جاپھی دا ہویا۔ تاڑی مار دیو، اک واری تاڑی مار دیو۔ صدر کبڈی ٹورنامنٹ جناب پیر محمد مہر صاحب، اوہناں دے ولوں فیر اک واری 1000 روپیہ۔ اچھے بولن تے خوش ہو کے، بڑی مہربانی، بہت شکریہ۔ لؤ وقاص جٹ 3 والا کبڈی پائے گا فیر اک واری کہ جیہنے اچا نام رکھایا اوہ چلھے وچ سڑیا، نیواں ہو کے لنگھ محمد تے لنگھ جاویں گاڑیا۔ کبڈی 26-31 تے چلدی ہوئی، 26 نمبر نیں 6-12 دی ٹیم دے تے 31 نمبر نیں دوئے پاسے 47 دی team they. Don't touch me, I hate you. G number 32 جوڑ دتا اے۔ جڈا تگڑا میلہ اے، اونی تاڑی نہیں وج رہی۔ تاڑی مار کے دسو، تاڑی مار۔ مہربانی۔ کل انشاءاللہ تعالیٰ وڈا میلہ لگے گا۔ کل آل اوپن، رانے علی شان ورگے، شفیق چشتی ورگے، او اس میدان دے وچ جابر کمبوہ ورگے کھڈاری، اس میدان دے وچ رانے آتی ورگے۔ لؤ، اوئے ہوئے ہوئے، آؤ دیکھ۔ نمبر ہویا فیر جاپھی دا۔ بلال محسن ڈھلوں، بلال کمانڈو، رانا حیدر، رانا علی شان، ایہہ آؤن گے کل ایتھے۔ تے بلال اسلم گل، او جی بھائی، لؤ نیوزی لینڈ دا کہندے پورا سیٹ کھیڈے گا ایتھے۔ پنڈے اوہناں جواناں دے پھڑکدے نیں، پین ددھ تے کھان ملائی جیہڑے۔ تے بھائی حفیظ صاحب، ناں اوہناں دے جگ تے سدا رہندے، بھرم رکھدے جگت بھلائی جیہڑے۔ تاڑی مارو، اللہ دی قسم اے، تہانوں قسم لگے جیہڑا تاڑی نہ مارے۔ اس منڈے واسطے تاڑی۔ اچھا بھائی، ایہہ عثمان ایدھر آ۔ آصف جٹ، میرے کہن تے عثمان نے پورے گراؤنڈ دا چکر لانا اے۔ میرے کہن تے ہنے ای کوڈی ناں وی پائے گا 2634 نے۔ جی۔ جی، ہے تے چلو کہندے نیں کہ ایڈی عزت دا مسئلہ نہیں، لیکن یار سارے لوک پیار کرن گے عثمان نوں، لاگوں دیکھن جیویں کسے نے سیلفی لینی ہوندی۔ لؤ، ایدھرلے پاسے کبڈی۔ قہار جٹ صاحب دے جت کے موجاں لگیاں نیں، اودھر دوسرے جٹ وی فارم وچ نیں۔ ایہہ جٹ فارم وچ آ گیا، اسی کی کریے جی؟ ایدھرلے پاسے کبڈی۔ آ کہندے منڈا فیر۔ اپنا ورثہ پہلوانی اے تاں بچنا۔ آ دتو بلوچ، وقاص جٹ تے دتو، دتو تے وقاص، ہندیاں دے لاگے مقابلہ، ڈی دے کول مقابلہ۔ دھکے وی مارے گا، اسی نکل ای جانا فیر وی۔ اوہ پٹاں تے مار مارو نے کہ اسی پٹ لال کر لاں گے، فیر ماراں گے ضرور۔ آؤ دیکھ منڈا، چھانٹویں سریر والا منڈا گھلیا اے۔ پیر محمد صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ سر مظہر فرید گجر صاحب، جنہاں دے ولوں ہر سال دی طرح اک واری فیر 5000 روپیہ ساڈے واسطے، حوصلہ افزائی، بڑی مہربانی، بہت شکریہ۔ ندیم سویٹ اینڈ بیکر، اوہناں دے ولوں حوصلہ افزائی، بڑی مہربانی۔ اودھرلے پاسے جگا جٹ کیہنوں پھڑ کے تڑیا ایتھے؟ جگے آ جا۔ زندہ باد جی۔ سچے سخن توں ہاں نثار امجد، ہوندا بول بالا سدا سچ دا اے۔ جتھے ہون یاقوت مرجان وکدے، اوتھے گاہک نام دا کچ دا اے۔ دوواں دلاں چ عشق دا سیک ہووے، بھانبڑ تاں کلیجڑے مچدا اے۔ ہووے نظر عنایت دی جے ساقی، اوئے بلھا تاں دربار چ نچدا اے۔ تھاہ تھتھئی چھم چھم نہیں ہوندے، اوئے روز تاں بلھے جم نہیں ہوندے۔ سر تے تاج فخر دا بھارا اے، ساتھوں ہولے کم نہیں ہوندے۔ پانی، واٹر بریک جی، واٹر بریک۔ جگیا ایتھے پی جا، ٹھیک اے۔ واہ جی واہ۔ حقیقت ساڑ دینے آں، فسانے ویچ دینے آں۔ اسی منٹاں دے مل اپنے زمانے ویچ دینے آں۔ جی، حقیقت ساڑ دینے آں، فسانے ویچ دینے آں۔ اسی منٹاں دے مل اپنے زمانے ویچ دینے آں۔ کدی رسماں دے پھٹے چاڑھ دینے آں محبتاں نوں، کدی غرضاں لئی گوڑھے یارانے ویچ دینے آں۔ کدی چن ویچ کے لینے آں نھیری رات دی بکل، کدی گھر نوں وی چانن دے بہانے ویچ دینے آں۔ اچھا جی، سردار عثمان ڈوگر صاحب، عثمان ڈوگر، میں غزل پڑھن ڈیا ہاں تے بندیاں نے سدیا اے۔ استاد آصف صاحب کتھے نیں؟ عثمان ڈوگر نوں اوہ ٹرالی تے بندے بلا رہے نیں۔ ہن میں آکھیا اوہناں نوں؟ ڈوگر کہندا مینوں ایہہ وارا کر لین دیو جی۔ کبڈی محمد علی دی پے گئی جی۔ چل بئی منڈیا، 27-37 دا چلدا اے مقابلہ، دوسرا سیمی فائنل مقابلہ۔ کل انشاءاللہ تعالیٰ نیوزی لینڈ، پورا گروپ کبڈی دی چس لوے گا، کبڈی دا مزہ آئے گا کل نوں۔ لؤ، اودھرلے پاسے محمد علی، 28 نمبر اپنی ٹیم دے حصے، 106 دی ٹیم واسطے اک پوائنٹ ہور جوڑیا اے۔ آ وئی منڈیا وقاص کبڈی پا رہیا اے۔ بڑی گل اے جی، سٹیج دے اتوں اودھر جناب ڈوگر، ایدھر چکر لا، ڈوگر ایدھر آ، ایدھر اگے آ۔ نال نال آ یار، کجھ نہیں ہوندا جی۔ ایدھرلے پاسے وقاص جٹ، نال نال، نال نال وقاص جٹ۔ ایدھرلے پاسے بھائی عثمان ڈوگر تہاڈے لاگے آ، سارے دوستاں نے محبت کرنی اے جی۔ آہ دیکھ وقاص جٹ نمبر دا کیتا وادھا، بلے بلے ہو گئی۔ اج ڈوگر نوں آہ ہزاراں روپئیے انعام ہو رہیا اے۔ اج ڈوگر ڈوگر ہو گئی۔ کبڈی پا رہیا شاہد پترا۔ چل وے منڈیا، شاہد پترے دی کبڈی۔ ایدھرلے بنے ہوندا ہویا مقابلہ۔ ساڈے ڈاکٹر بیرسٹر اوصاف صاحب یو کے والے، چوہدری مظہر فرید گجر صاحب ساڈے، آؤ گجراں دی پگ، گجراں دی شان۔ آؤ دیکھ جگا جٹ، نمبر ریڈر دا جی، نمبر ہو گیا جی ریڈر دا۔ چل بئی سوہنیا، ایہہ پٹاں تے تھاپیاں مار کے تے کھلے وچ میدان دے گجدے نیں، گٹ پھڑ کے جڑاں لویٹ دیندے، نالے کوڈیاں پاندے نال رجدے نیں۔ 29-38 دا چلدا اے مقابلہ۔ 710، 29-38 اگے نمبر، لیکن ایہہ 29-38 دا چلدا اے مقابلہ۔ لؤ پھڑیا گٹ۔ آہ منڈا بھئی پوری جاچ نال کھیڈن ڈیا اے، پورے علم دے نال، پورے تجربے دے نال۔ فہیم رحمانی نکلن دی کوشش، پر تاڑی مار دو یار، تاڑی مار دو۔ اس منڈے نے پہلاں وی جپھا کیتا اے بڑا تگڑا۔ پت چھڈ دے، آ جا ایدھر۔ ایدھر آ بھائی، سٹیج والی سائیڈ تے اپنا انعام لینا جی۔ آئے ہائے، رانا سخاوت صاحب آئے جی، بڑی مہربانی، بہت شکریہ۔ راجپوتاں دی پگ یار۔ ساجد بھٹی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی، بہت thank you. Rana سخاوت صاحب، کیا بات اے۔ رانا رضوان صاحب، ساڈے ایس اے گارڈن لاہور والے، رانا رضوان صاحب سمندری والے، ڈجکوٹ والے، اور ساڈے رانا قمر مشتاق نمبردار صاحب دریا پنڈ ننکانہ صاحب والے، اور ساڈے رانا عبدالحق صاحب، اور لمبڑدار، لؤ حق نواز رانا صاحب، آ لمبڑدار صاحب آئے، کہندے حاجی رانا عالم صاحب کوٹ شاہ محمد والے۔ لؤ اگلی کبڈی جی۔ چل وئی منڈیا، پا ریڈ۔ رانا سخاوت صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ ایدھرلے بنے سردار عثمان ڈوگر، آؤ کہندے گلے دے وچ سکھاں دی تویتڑی۔ پت تیرا کچھا کالا اے، میرا رنگ کالا اے۔ نمبر ہو گیا ریڈر دا جی۔ بڑی گل اے۔ اج دا خوبصورت کبڈی دا میلہ، سید سبحان شاہ سرکار تے آئے ہوئے کلے کلے ویر دا تہہ دل توں شکریہ ادا کرنے، مہربانی۔ کل جیہڑا فائنل مقابلہ ہونا اے، انشاءاللہ تعالیٰ 2811 دی ٹیم اور دوئے پاسے جیہڑی ایہناں دے وچوں جتے گی ٹیم، اوہناں دا مقابلہ ہووے گا۔ محمد علی 32 نمبر جوڑ دتا اے۔ اس نوجوان نے اک نمبر ہور جوڑیا اے۔ چل اوئے منڈیا، اگلی کبڈی پاؤن دے واسطے فیر آ وقاص جٹ تن والا۔ جی، نمبر ہو گیا وقاص جٹ دا۔ ملک ساگر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے رضوی صاحب جناب نے ہمیشہ ساڈے نال بھرپور تعاون کیتا، بھرپور محبتاں کیتیاں۔ کبڈی پا رہے اودھرلے پاسے۔ آ منڈا کہندے ریڈر فیر آیا جی۔ حاجی نواز بھٹی صاحب ساڈے ویر، اوہناں دا شکریہ۔ استاد ججی گجر صاحب، حافظ عمران صاحب، اوہناں دا شکریہ، مہربانی۔ حافظ عمران صاحب گجر صاحب سعودیہ والے، 140، اوہناں دا بڑا پیار، اوہناں دی بڑی محبت۔ اور چوہدری عبداللہ گجر، انٹرنیشنل کبڈی پروموٹر، جنہاں نے سانوں اک سیٹ دتا اے کل انشاءاللہ وڈے مقابلے واسطے نیوزی لینڈ، پورا کلب اوہناں نے دتا اے، اوہناں دا شکریہ، مہربانی۔ استاد ابوبکر گجر کبڈی کلب دی سرپرستی کردے نیں، جناب دا شکریہ، مہربانی۔ ذوالفقار جٹ تے مدثر جٹ صاحب ساڈے 85 والے، اوہناں دے ولوں ساڈے واسطے بھرپور محبتاں، شکریہ، مہربانی۔ عثمان ڈوگر پوائنٹ کلیئر کیتا جی کہ بجھن کاہنوں دئیے جگ توں لاٹاں والے دیوے، میں رہواں نہ رہواں کل تک سدا پنجابی جیوے۔ بجھن کاہنوں دئیے جگ توں لاٹاں والے دیوے، میں رہواں نہ کل تک سدا پنجابی جیوے۔ آ دیکھ کبڈی فیر جی۔ او گڈ۔ بھج آ گئی۔ لؤ جی، نمبر ہو گیا ریڈر دا۔ اس دھرتی تے جنہاں جنہاں نے نام اپنے روشن کیتے، جنہاں نے مقام بنائے، اوہناں دے وچ وقاص بٹ ورگے ایتھے کھیڈے۔ جی، ڈاکٹر اقبال صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، اوہناں دے ولوں ساڈے واسطے حوصلہ افزائی۔ عثمان ڈوگر، اک واری فیر یار جانا اے اودھر۔ فیر فرمائش آئی اے، اوہناں 500 میرے واسطے بھیجیا، فیر ذرا جانا اے۔ مہربانی سجاد، ایہنوں گل سمجھا ساری۔ جی، مہربانی آصف صاحب، گل سمجھائی۔ آ ملک ساگر صاحب دے ویر، اوہناں دا شکریہ، مہربانی، اوہناں دے ولوں ساڈے واسطے انعام۔ لؤ اودھرلے پاسے، آؤ دیکھ، پھڑیا، بس بھائی۔ بھائی رسیاں چھڈ دیو، بھائی رسیاں چھڈ دیو، تہاڈی مہربانی، رسیاں چھڈ دیو، تہاڈی مہربانی، رسیاں چھڈ دیو۔ کبڈی پاؤ یار، بس۔ اے فضلیا گجر صاحب، ایدھر آؤ، تنے ریفری۔ آئے ہائے، لؤ جی، میچ دا فیصلہ ہون والا ای اے۔ اودھرلے پاسے 37 تے 45۔ بھائی رسی چھڈ دیو، رسی چھڈ دیو۔ اے اوئے ہوئے ہوئے، ایہہ رہندا سی بھائی، اوہنے لاہ کے سٹیا چنگا۔ جی چل بھائی، بڑی مہربانی پیر محمد صاحب، بہت thank you جی۔ اوہناں دے ولوں فیر اک واری 1000 روپیہ حوصلہ افزائی۔ جی، دنے ریفری آ جاؤ۔